ذوق شوق نال نعرہ لانا ہے اور اپنی حاضری دا ثبوت دینا ہے انشاءاللہ تعالی جل شانہ شاہ صاحب ساڑھے سامنے انشاءاللہ تعالی شان اہل بیت اور شان صحابہ کرام تے ماشاءاللہ بیان فرما کے توڑے میرے دلانو منور فرمان گے حج بھی کیتی جاندے ہو لو بھی پیتی جاندے ہو ایک ہی کیتی جاندے ہو پھٹ دلان دے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو ایک ہی کیتی جاندے ہو کھاکے مال یتیمہ دا حج مسیتی جاندے ہو ایک ہی کیتی جاندے ہو نفس تے چھوری پھیر دے نہیں نفس تے چھوری پھیر دے نہیں دمبے کیتی جاندے ہو ایک ہی کیتی جاندے ہو بھول بیٹھے ہو فرزانو نفلہ نیتی جاندے ہو ایک ہی کیتی جاندے ہو تے گلہ کیتی جاندے ہو سبحان اللہ پیتی جاندے ہو ڈٹ کے بولو سبحان اللہ بلا تاخیر دعوت خطاب پیش کرنے لگے ہیں جناب پیر سید شہزاد الحسن صاحب محبت ذوق نال خود تڑپنا بھی دوری دوری خدمتیں ہیں آپ کے سپرد کہ خود تڑپنا بھی ہے اوروں کو تڑپانا بھی ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت رسالت نعرہ تحقیق جشن میلاد مصطفیٰ ذکر اہل بیت شان صحابہ الحمدللہ الحمدللہ الذی يحب الصادقین ويلعن الكاذبین والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أولي الصدق واليقين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ ذوق و
و شوق تے محبت دے نال درود و سلام دا نظرانہ پیش فرماؤ والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ والصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ والصلاة والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد ثنا درود ختم الانبیاء له التحیت والثناء پیش کرنے تو بعد دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا برادرم حکیم نصیر احمد صاحب اور انہوں دے تمام رفقاء کار انہوں دے اہل و عیال دی اس خدمت نو اپنی رحمت دی بارگاہ وچ شرف قبول عطا فرمائے. تواڈا ساڈا سب دا آونا مل بیٹھنا بالخصوص حضرت علامہ استاد العلماء والفضلاء حضور مولانا مفتی سید تنویر حسین شاہ صاحب اللہ جل شانہ آپ دی دینی خدمات نو قبول فرمائے اور پروردگار عالم تمام صدور محفل تمام سامعین محفل نو آپ دا صدقہ دنیا آخرت دیاں رحمتاں راحتاں اور ہدایتاں نصیب فرمائے. اس وقت جناب دے سامنے جس موضوع نو پیش کرنے دا ارادہ ہے وے اس دا عنوان ہے یزید کی نفرت کی اوٹ میں یہود سے محبت. یزید سے نفرت کی آڑ میں یہود سے محبت. بنی اسرائیل یہود نصارا وہ قوم نے کہ قرآن حکیم فرقان مجید دے وچ سب تو زیادہ سابقہ امتاں دے وچوں جے کسے دا ذکر کیتا گیا ہے تے او بنی اسرائیل دا ذکر. اور بنی اسرائیل قوم دے نیک لوگ یعنی انبیاء کرام علیہم السلام رسولان عظام یا اونا دیاں امتاں دے نیک حضرات اونا دی پاکیزگی دا بیان تھوڑی آیات بینات چے تے اے بنی اسرائیل یعنی یہودیاں تے عیسائیاں دیاں پلیتیاں دین دشمنیاں انبیاء پاک دا قتل اینا دا ظلم جور و جفا اس دا بیان مبارک زیادہ آیات بینات. قرآن حکیم اولاً تے کو پڑھدا کوئی نہیں بالخصوص مولوی طبقہ عامت الناس تے بیچارے پڑھ دے نے سادے جٹ بابے تے بیٹھے ہوندے نے سویرے 8 بجے تک قرآن دیاں تلاوتاں کردے نماز تو بعد. میں مولویاں دی گل پہ کرنا اولاً تے پڑھدا کوئی نہیں جے پڑھدا ہے تے اگوں مانے دا پتہ کوئی نہیں تے جے ترجمے والا قرآن لے کے پڑھدا بھی ہے تے اگوں اس نو سمجھ نہیں آوندی. اتنی عقل تے اتنا رب تعالی نے سینہ کھولیا نہیں جو اللہ تبارک و تعالی دے احکام اور اس پاک کلام دے عنوانات ال نظر جاوے.
نتیجہ یہ نکلدا ہے کہ قرآن مجید فرقان حمید دی موجودگی دے وچ قرآن پاک دے احکام دیاں خلاف ورزیاں جنہاں نو پروردگار دشمن فرماوے انہاں نال یاریاں، جنہاں نو سجن فرماوے انہاں نال دشمنیاں، یہ نتائج نے اس امت دے قرآن کریم فرقان حمید دے علم نہ لین دی اور مخالفین تے یہود نصارا مشرکین دی تعلیمات لین دے نتائج یہ ہوئی نے کہ اج اس قوم دے نکے نکے بال نو اے پتہ تے ہے کہ بتی بناون والا سائنسدان کیڑا سی، ایٹم بناون والا سائنسدان کیڑا ہے، میوزک تے جناب جڑا ہے او ساز واجے بناون والا او سائنسدان کیڑا ہے، لیکن انہاں نو اے نہیں پتا کہ اللہ تعالی نے اپنے پاک کلام دے وچ اسلام اور مسلمان دشمن کیڑیاں کیڑیاں قوماں نو فرمایا۔ جلدی سمجھ آ رہی ہے نا؟ آپ فرما رہے سن بھی میں شان صحابہ بیان کراں گا۔ حکیم نصیر صاحب جان دے نے جو حکیم بندہ وہی ہوندا ہے جڑا مریض دی طبیعت تے مریض دی دوائی او دے طبیعت دے مطابق تے مرض دے مطابق دے جی وہ پھر حکیم کیا ہے جڑا بیچارہ مرض ہی نہ سمجھے تے جے مرض سمجھے تے علاج اون دے مطابق پیش نہ کرے۔ سمجھ نہیں آئی؟ لہذا میں وہ مطابق علاج پیش کرنے واسطے جڑا ہے نا وہ جناب نو یہ موضوع پیش پہ کرنا۔ اللہ تعالی دے پاک کلام دی تعلیمات نو چھوڑ کے تے جس وقت اس قوم نے اپنا رخ کیتا یہود نصارا وال، انہاں نو سجن دشمن دی پہچان بھول گئی، انہاں نو اللہ تعالی دے احکامات او بھول گئے، حتیٰ کہ اللہ تعالی دے پاک کلام دی قدر او بھول گئی، نکل گئی، ختم ہو گئی۔ بے ادبیاں تے گستاخیاں او اتنیاں عروج تے جا کھڑیاں ہوئیاں کہ نتیجہ تن جڑے ادب کرن والے نے، جڑے رب رسول دی غیرت رکھن والے نے، انہاں نو ہی بدترین دشمن سمجھا جان لگ پیا دین دا، تے جڑے دین دے بدترین دشمن سن، دین دیاں جڑاں وڈھن والے سن، انہاں نو آدا یار سمجھن لگ گیا۔ ہن میں سب تو پہلے جناب نو یہ دساں گا کہ یہود کی بلا نے، سارا نہیں دسنا، میں صرف ایویں تھوڑا تھوڑا ذائقہ چکھاواں گا کیونکہ میں اتنا لمبا بیان تے ناممکن ہے، کیونکہ اللہ تعالیٰ دے پاک کلام دے وچ تانوں عرض پہ کرنا جو بنی اسرائیل جتنی آیات بینات سابقہ امتاں دے بیان چاہیاں نے، انہاں وچوں سب تو زیادہ امت بنی اسرائیل جڑے ہے نے یہودی عیسائی، انہاں دے بیان چاہیاں نے تے انہاں دیاں تعریفاں دے نالوں، یعنی انہاں دے نیکاں دیاں تعریفاں دے نالوں انہاں دے بھیڑیاں دیاں تذلیلاں رب سونے زیادہ فرمائیاں نے۔ قرآن حکیم فرقان مجید دے وچ نا لعن اور لعنت دا لفظ تقریباً 30-40 باری آیا ہے، تے کافراں واسطے تھوڑی بار آیا ہے تے یہودیاں عیسائیاں واسطے زیادہ بار ہے۔ اللہ اکبر و کبیرہ، توجہ ہے، کافراں واسطے تھوڑی بار آیا ہے تے یہودیاں عیسائیاں واسطے وہ زیادہ بار آیا ہے۔ اللہ تعالیٰ نے انہاں دی توہین اور تضلیل دے واسطے اور انہاں دیاں کذب بیانیاں، انہاں دیاں بدعملیاں، انہاں دیاں اللہ رسول نال دشمنیاں
انہاں دا بیان پروردگار عالم نے او وضاحت دے نال اور اپنے پاک کلام دے وچ تھاں تھاں تے سمجھاوندے ہویاں رب العالمین نے بیان فرمایا ہے. صدقے جاواں میں ہن اللہ جل شانہ دے پاک کلام دیاں آیتاں پڑھ کے تانوں سناواں گا, انہاں دے معنی کر کے سناواں گا تے پھر تانوں دساں گا کہ اس دے پیچھے معاملہ کی سی اور ایک کی لوگ بن گئے سن تے رب العالمین انہاں دیاں کیوں مذمتاں تے کیوں انہاں اُتے لعنتاں پائیاں. سورۃ البقرہ شریف آیت نمبر 87 پڑھن لگے ہیں. بولو ذرا ذوق نال سبحان اللہ. فرمایا وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَىٰ أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون. پروردگار فرماؤندا وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ بے شک اساں موسیٰ پاک نو کتاب عطا فرمائی وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ اور فرمایا اساں اگے پیچھے پے در پے انہاں دے پیغمبر بھیجے. وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ اور فرمایا دتا اساں عیسیٰ ابن مریم پاک نو دتیاں اساں روشن نشانیاں اور اساں تقویت دتی انہاں نو جبریل امین دے نال. افکلما جاءکم رسول بما لا تهوى انفسکم استكبرتم ففریقا کذبتم وفریقا تقتلون. اور پروردگار فرماؤندا ہے کیا جدوں بھی کوئی تواڈے کول نبی آیا ہے پیغمبر آیا ہے اور اس وقت ایسا حکم لے آیا ہے جڑا تواڈے نفس نو پسند نہ ہوے تسی اوتھے ہی تھاں تے آکڑ گئے جے. یہودیاں عیسائیاں تے بنی اسرائیل نو پروردگار پہ فرماوندا ہے فرمایا جیسے لے کوئی ایسا حکم لے آوندا ہے حالانکہ لیاون والا نبی ہوندا ہے اللہ دا رسول ہوندا ہے لہذا صاحب شریعت یا صاحب نبوت نبی جڑا ہوندا ہے جیسے لے رب تعالی دا حکم لے کے آوندا ہے جڑا تواڈے نفس دے خلاف ہوندا ہے تسی اوتھے ہی آکڑ جاندے. انفسکم مستکبرتم اوے تساں اوتھے ہی آکڑ جاندے جے. ففریقا کذبتم کئیاں نو تساں جھٹلا دیندے جے یعنی کہندے ہو اے العیاذ باللہ نبی جھوٹ پیا بولدا ہے اے رسول العیاذ باللہ جھوٹ پیا بولدا ہے. او فرمایا یہودی عیسائی بنی اسرائیل والے تساں انہاں نبیاں نو جھوٹا کہندے ہو لعنتیو. وفریقا تقتلون اور بعض نبیاں نو تساں قتل کر دے دے جے تساں قتل کرن والے جے تسی قتل کرن لگ پیسو. پروردگار عالم پہ فرماؤندا ہے ادھر ویکھو سونیا یعنی کی مطلب ہے پروردگار انہاں لعنتیاں دی تذلیل تے توہین واسطے تے امت مسلمہ دی تعلیم واسطے پہ فرماؤندا ہے فرمایا اوے مومنو انہاں دے وچ ادھر ویکھ رب العالمین نے انہاں نو شاناں کیڑیاں دتیاں. پروردگار نے ادھر ویکھ ابراہیم پاک علیہ السلام دے دو پتر سن ایک دا نام سی سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ السلام تے دوسرے پتر دا نام سی سیدنا اسحاق علیہ السلام. لہذا اسماعیل پاک دی اولاد دے اندر کوئی آخری نبی تے آخری رسول سب تو بعد تشریف لے آئے نے لیکن انہاں وچ ادھر ویکھ
اسحاق پاک دے بیٹے نے سیدنا یعقوب علیہ السلام اسرائیل یعقوب پاک دا نام سی بنی اسرائیل کناں نو آکھیا جاندا ہے جڑے یعقوب پاک دی اولاد سن انہاں نو بنی اسرائیل آکھیا جاندا ہے لہذا بنی اسرائیل 12 پتر یعقوب علیہ السلام پاک دے تے انہاں 12 پتراں دی اولاد جیسے لے حضرت سیدنا یوسف پاک دی پیروکار بن گئی انجی سلسلہ چلدا گیا نبوت چلدی رہی انہاں دے وچ حکمت ہوندی رہی عزت وندی رہی لیکن جیسے دین ابراہیم تو انہاں نے مکھ چا موڑیا ہے اس وقت پروردگار نے انہاں دے اوتے فرعون نو حاکم چا بنایا ہے ہن فرعون دی حکومت دے وچ پھر اے ذلیل ہون لگ پئے کئی سالاں تقریباً 350-400 سال دی ذلت تو بعد رسوائی تو بعد رب العالمین نے جدوں موسیٰ کلیم علی نبینا علیہ السلام نو پیدا فرمایا ہے پھر انہاں نو مبعوث فرمایا ہے انہاں دے صدقے نال بنی اسرائیل نو پھر عزت عطا فرمائی ہے فرعون کو نجات عطا فرمائی ہے اتنے احسانات رب العالمین نے جدوں فرمائے اور اس وقت فرعون کو نجات جدوں مل گئی نجات تو بعد موسیٰ پاک اپنی منت پوری کرن واسطے کوہ طور تشریف لے گئے جس لے ادھر کوہ طور اللہ دا کلام تورات مقدس لین واسطے کلیم طور تے گئے ہوئے تے پچھوں اے ہوئی بنی اسرائیل جنہاں نو موسیٰ پاک ذلت وچوں کڈ کے عزت ال لیا رہے سن او بے دینی وچوں کڈ کے دین ال لیا رہے سن کفر وچوں کڈ کے اسلام ول لیا رہے سن اے ہوئی بنی اسرائیل او انہاں دے وچوں ایک لعنتی سامری نے جناب علی وچھا بنایا ہے سونے دا تے اس نو جناب علی او دے منہ وچ جبریل دے پیراں دی مٹی پا کے تے او بولن لگ پیا ہے او سامری جادوگر بے ایمان او کہن لگیا اے خدا جے موسیٰ دین واسطے رب دا کلام لین گئے نے اے سامری کولوں بت لے کے او دی پوجا کرن لگ پئے لعنتی توجہ ہے میں موڈ پہ بیان کرنا یہودیاں دا ادھر ویکھ اور لکھاں دی تعداد اس وقت تک بنی اسرائیل پہنچ گئے سن یعقوب پاک دی اولاد لکھاں دی تعداد پہنچ گئے سن موسیٰ پاک علیہ السلام جیسے لے فرعون کولوں بچا کے نکلے نے تے آپ دے نال اس وقت صرف فوج 8 لاکھ سی یعنی 8 لاکھ بندے تکڑے جڑے لڑن والے سن وہ موسیٰ پاک دے نال سن ذرا سوچو بال کنے ہونے نے بیبیاں کنیاں ہونیاں نے بڈھے کنے ہونے نے یعنی اس وقت بنی اسرائیل لکھاں دی تعداد جس لے موسیٰ پاک تشریف لے آئے ہن میں سارا قصہ اگر بیان کراں تے وہ بڑا طویل ہو جانا ہے ادھر ویکھ ہن اے اللہ تبارک و تعالی جو ارشاد فرما رہا نا کہ اساں نبی بھیج دے رہے ہیں رسول بھیج دے رہے ہیں اور ادھر ویکھو موسیٰ کلیم علیہ السلام جیسے تورات شریف اللہ تعالیٰ دے کولوں کلام اللہ لین گئے نے نا تے ایڈے کمینے سن جو آدھے پاک رسول نو کہن لگے نہیں تیری گل تے سانو اعتبار نہیں ہونا نال ساڈے بندے لے کے جا جڑے تینوں ویکھن رب تینوں دیوے تے تو لویں تے اے ویکھنے آن تے گواہی دیون تے پھر اسی اے مننا گے بھئی اے رب دا کلام ہے العیاذ باللہ ایسے بدترین قوم سے پروردگار تاں پیا فرماوندا اے ففریقا کذبتم اور ادھر ویکھو عیسیٰ پاک علیہ السلام بنی اسرائیل دے وچ آخری نبی آخری رسول نے بنی اسرائیل دے وچ آخری نبی آخری رسول عیسیٰ پاک نے جیسے لے آپ تشریف لے آئے نے تے آپ دی مخالفت بھی انہاں یہودیاں کیتی انہاں یہودیاں ملعونہ نے ہی آپ نو قتل دی سازش کیتی اللہ تبارک و تعالی نے آسمان پہ اٹھا لیا اے ساڈا مومنہ دا عقیدہ ہے عیسائی یہ سمجھ دینے والا یاد باللہ بھئی انہوں نے مار دیتا سی قتل کر دیتا سی یہودیاں نے
ادھر ویکھ انج عیسیٰ پاک نو پہلو جھٹلایا و فریقا تقتلون اور پروردگار پہ فرماتا کئیاں نو تساں قتل کر دیتا، یعنی کی مطلب ہے قتل دی سازش تے عیسیٰ پاک دے بھی خلاف کیتی. اور ادھر ویکھ ایک ایک دیہاڑ دے وچ 70 نبیاں نو شہید کیتا اس قوم نے. ایک ایک دیہاڑ وچ کی کیتا 70 انبیاء پاک نو شہید کیتا اس قوم نے. ذرا اندازہ کرو جے ہکو دیہاڑی دے وچ جو 70 نبیاں نو شہید کرن والی جڑی لعنتی قوم ہوئے، ایمانداری دے نال دس کیا سانو اگر اساں انہاں دی تابعداری تے پیروکاری وچ لگ جائیے تے انہاں دے آکھے لگ جائیے یا انہاں نو کم از کم اپنا دوست ہی سمجھ لویے، اپنا دشمن نہ سمجھیے، تے ایمان نال دسیا جنہاں آدھے نبیاں نو قتل کرن تو شہید کرن تو جڑے کمینے باز نہیں آئے، کیا سانو ساڈے نبی دا پیروکار رہن دین گے؟ ادھر ویکھو سجنا، تاں کر کے ساڈا قلندر اقبال سانو سبق دیندیاں فرماوندا ہے دیتا ہے ہمیں روز سبقی ہر شام کا ڈھلتا سورجی دیتا ہے ہمیں روز سبق ہر شام کا ڈھلتا سورجی کہ مغرب کی طرف جاؤ گے تو ڈوب جاؤ گے. یا غوث اعظم ادھر ویکھو اقبال آخدا ہے میاں وہ جی میں روزانہ سورج چڑھدا کیڑے پاسوں ہے؟ مشرق والے پاسوں. ڈوبدا کیڑے پاسے ہے؟ مغرب والے پاسے. اقبال آخدا ہے وہ جنہ اہل مغرب ال جا کے سورج بھی ڈوب جاندا ہے، جنہ اہل مغرب ال سورج جاوے تے سورج بھی ڈوب جاندا ہے. او مسلمانوں تسی انہاں اہل مغرب ال نہ جایا جے نہیں تے تسی بھی انج ہی ڈوب جاسو. ہائے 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 توجہ ہے. سورج دے اوتے اختیار کوئی نہیں انہاں دا، صرف تشبیہ دیتی ہے رب العالمین، یعنی حضرت اقبال نے رب العالمین دی اس مخلوق سورج دی تشبیہ دیتی ہے. اس پاسے جان نال تے سورج بھی ڈوب جاندا ہے. تے بے وقوفو تسی انہاں دے پیروکار کیوں بن گئے جے؟ تسی رسول عربی دے پیروکار بنو او جنہاں دی بارگاہ دے وچ سورج بھی واپس سدیا آ جاندا ہے، چند بھی ٹکڑے ہو تے قدم آئے. تاں قلندر اقبال فرماؤں ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ادھر ویکھو سجنا پروردگار فرماؤں ہے فرمایا ہے او بدبخت نے جنہاں نے نبیاں نو قتل کیتا ہے، نبیاں دی تکذیب کیتی، نبیاں نو جھٹلایا ہے. ادھر ویکھن سونیا اسی گل دے اوتے اگر آیات بینات میں پیش کردا جاواں تے کافی تعداد دے وچ مل جانیاں نے، کافی انبیاء دے قصص تے واقعات مل جانے نے، لیکن ایتھے میں موضوع نو چوکے طویل نہیں کرنا چاہندا، میں گل پوری سمجھاونا چاہنا. ادھر ویکھن ذرا اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی انہاں یہودیاں دی گل پیا فرماؤندا ہے
تے پھر اتوں اپنی طرفوں حکم صادر پہ فرماؤں دے وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون یہودی کہن لگے قالوا قلوبنا غلف ساڈے دلاں دے اوتے تے اگے غلاف چڑھے نے یعنی کی مطلب ہے حضرت ابن عباس پہلے مفسر قرآن مولا علی دے شاگرد نبی سرور دے چاچے دے پتر فرماؤندے نے فرمایا انہاں دی اس قول دا مطلب کی ہے یعنی او کہندے سن یہودی یہ گل کردے سن یہودی اے گل کردے سن کہ ساڈے دلاں دے اوتے جڑے غلاف چڑھے نے یعنی کی مطلب ہے ساڈے دل تے اگے ہی علم دا منبع نے سانو تواڈے یعنی اللہ دے کلام دے علم دی ضرورت کوئی نہیں جیسے لے یہودیاں نے اے گل کی تھی اے نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ساڈے کولے تے پہلو ہی علم بتیرا ہے اسی تے علم دے منبع بنے کھلوتے ہیں علم دے جبے تے کبے بنے کھلے ہیں تاں ساڈے دلاں دے اوتے خلاف اگے چڑھے ہوئے نے یعنی کی مطلب ادھر ویکھ اللہ دا کلام علم دا خزانہ ہے علم دا خزانہ ہے اساں اوتے تعلیم واسطے غلاف چاڑ کے رکھنے ہیں برکت واسطے غلاف چاڑ کے رکھنے ہیں جو رب تعالی دے دین تے علم دا تے کلام تے برکتاں دا اے منبع تے خزانہ اے دی عزت تے توقیر ہو جاوے لہذا یہودی لعنتی کہن لگے کہ ساڈے دلاں دے اوتے خلاف چڑھے ہوئے نے یعنی کی مطلب ہے ساڈے دلاں دے وچ اگے جو کچھ علم ہے وے بتیرا ہے جو کچھ ساڈا جناب علی نفسانیت جو کچھ اساں رد و بدل اللہ دے کلام وچ کیتا ہے رب دیاں کتاباں وچ کیتا ہے جو تعریف کیتی ہے جو اپنے دین نو غلط ملت تے جناب علی بدلیا ہے اے ساڈے دل وچ او جو علم پیا ہے آدی سائنس دا تے آدی لعنت دا او ساڈے دل وچ اگے ہی علم دا منبع کھڑا کھلا ہے لہذا ساڈے کولے اگے ہی علم بتیرا ہے پروردگار اگوں جواب ارشاد فرماوندا ہے فرمایا اے جڑا گل پہ کردے نے تے ساڈے کولے اگے بتیرا علم ہے اگے بتیرا علم ہے لہذا اگے ہی ساڈے دل علم نال بھرے نے فرمایا نا بلعنہم اللہ فرمایا انہاں کولے علم نہیں او انہاں دا دل علم نال نہیں بھریا او انہاں دا دل لعنہم اللہ اللہ دی لعنت نال بھریا توجہ ہے جی یہودیوں سے تعلیم لینے جاتے ہو یہودیوں سے تعلیم لیتے ہو انگریزوں سے تعلیم لیتے ہو تعلیم نہیں لیں گے تو پھر گزارا کیسے ہوگا اے اللہ تعالیٰ دا قرآن کی پدسدہ ذرا سن رب دا کلام سورہ بقرہ شریف آیت نمبر 88 حضرت ابن عباس رضی اللہ تعالی تفسیر ابن کثیر دے وچوں گل بیان کیتی ہے مت کوئی حوالہ منگے ابن عباس پاک فرماؤندے نے فرمایا اس یہ جڑا کہہ رہے ہیں قالوا قلوبنا غلف ساڈے دلاں تے اگے غلاف چڑھیا ایندا کی مطلب ہے ابن عباس پاک فرما رہے نے دا مطلب ہے او کہندے نے کہ سانو تواڈے دین والے علم دی کوئی لوڑ نہیں اللہ تعالی دے قرآن والے علم دی سانو کوئی لوڑ نہیں ساڈے دل اگے ہی علم نال بڑے بھرے نے اگوں اللہ تبارک و تعالی کی پہ فرماوندا ہے فرمایا انہاں دے دل علم نال نہیں بھرے بل لعنہم اللہ بکفرہم فرمایا انہاں دے اندر جڑا کفر وڑیا پیا ہے اللہ دی لعنت پہ گئی انہاں دے دلاں دے اوتے اس کفر دی وجہ تو لہذا فقلیلا ما یؤمنون انہاں وچوں تھوڑے ہی نے جڑے مومن نے بہتیاں اوتے رب دی لعنت پئی ہے انہاں دے کفر دی وجہ تو یعنی کی مطلب ہے علم دو قسم دے ہوندے نے ایک علم ہوندا ہے اسلام والا ایک علم ہوندا ہے کفر والا توجہ ہے رب سونے قرآن وچ علم دتا اسلام والا یہودی کہن لگے اساں اگے ہی علم نال بھرے پئے ہیں
سانو تواڈے قرآن اسلام والے علم دی لوڑ نہیں. رب العالمین فرمایا بل لعنہم اللہ، علم نال انہاں دے دل نہیں بھرے پئے، رب دی لعنت نال بھرے پئے نے بے کفرہم، بس سبب اس عمل دے جڑا انہاں کفر کیتا ہے. یعنی کی مطلب وہ رب دے احکام نو بدلیا، رب دے کلام نو بدلیا، دین نو بدلیا، احکام نو بدلیا، انہاں کیتا کفر تے کفر دی وجہ تو انہاں اُتے پے گئی لعنت. انہاں دے دل او اسلام دی تعلیم لین واسطے مائل نہیں ہو سکدے. کیوں؟ کیونکہ انہاں دے دلاں دے اُتے اگے ہی کفر دی لعنت پے گئی. ہن دسو اسلام دا علم تاجدار انبیاء سرور کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، آپ دے اصحاب، تابعی، تبع تابعی، تبع تبع تابعی، ائمہ دین، محدثین، مفسرین، فقہاء کاملین، انہاں دے ذریعے نال یعنی نبی دے وارثاں اور اولیاء کاملین صالحین، انہاں دے ذریعے نال جڑا علم نبی سرور دی امت تک پہنچے، اے علم تے ہو گیا اور رحمت والا علم جڑا اللہ تعالی عطا پیا فرماوندا. تے جڑا علم یہودیاں تے عیسائیاں دے کولوں لے کے آن، ہن اے رب والا علم تے ہے نہیں، اے ہے ہن دوسری قسم والا علم. کیڑا؟ بل لعنہم اللہ بکفرہم، انہاں دے کفر دی وجہ تو اللہ تعالی دی لعنت انہاں تے پئی. یعنی کی مطلب ہے رب دی لعنت والا علم. علم ہو گئے دو، ایک رب دی رحمت والا علم، ایک رب دی لعنت والا علم. اور رب دی رحمت والا علم او جڑا بزرگان دین دے کولوں امام الانبیاء علیہ التحیت و ثنا دا دتا رب دے قرآن والا، نبی دے فرمان والا، او علم ملیا تے او علم ہو گیا رحمت. لیکن جیسے لے یہودیاں تے عیسائیاں کولوں لین والیاں نے علم حاصل کیتا، او ہو گئی رب دی طرفوں لعنت. او ایمانداری نال دس مسلماناں آدے پتر نو رب دی رحمت واسطے پسند کیتا یا رب دی لعنت واسطے؟ ہاں پیر باہو سلطان جڑے علم دا ذکر کیتا ہے وہی دین والا علم ہے. ساڈا پیر باہو سلطان فرماوندا ہے علم باجی جڑا فقار کماوے کافر مرے دیوانہ غفلت کولوں نہ کھلشن پردے پردے غفلت کولوں نہ کھلشن پردے دل جاہل بت خانہ کرے عبادتی پر روے اللہ کولوں بیگانہ. ہوں میں قربانی او نہ تو باہو باہو میں قربانی نہ تو باہو جنا ملیا یار یدنا
ادھر ویکھ ہن سجنا رب العالمین پروردگار عالم انہاں دے واسطے انج ذکر پہ فرماؤندا ہے فرمایا انہاں دے کول علم نہیں بلکہ اللہ دی لعنت ہے اللہ دی لعنت ہے او سونیا میں کہنا جڑے سانو مبالغہ دے چیلنج کردے نے میں انہاں نو اے گل کراں گا او خدا دا خوف کرو ظالمو یا پھر اساں اے جملہ بول دے نے او سانو اللہ دے قرآن والے علم دی رحمت مبارک ہوے تے تانوں یہودیاں دی طرف پئی رب دی لعنت مبارک جی جی ہاں آؤ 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 ساڈے نال آؤ اساں کدوں بھجن والے ہاں اللہ دے فضل و کرم دے نال اونوں ماں جمیا ہی نہیں جڑا چشتی دے جوڑیاں دے وچ بوے وی تے پھر نس بھی جاوے ہائے ہائے ادھر ویکھو ایمانداری نال دسیا جے میں اللہ دے قرآن دی آیت پڑھی ہے کیا باقی مولویاں قرآن نہیں پڑھیا ہے وہ جڑے آدھے دھیاں پتراں نو بھی سکولے ٹوری کھڑے نے کیا انہوں نے اللہ دا قرآن نہیں پڑھیا ہے میرے ہاتھ چڑھ گئی ہے روایت مبارکہ حدیث مبارکہ اور ابن عباس پاک دی اے تفسیر مبارکہ کیا انہاں جاہلاں دے ہاتھ نہیں آئی اور پھر دفاع کردے نے تے کیندا کردے نے ادھر ویکھو میں جتنی دیر ہون بولدا پیاں میں کیڑی تعلیم نو رحمت آکھیا بولو میں کیڑی ترغیب دے رہا کہ کی حاصل کرنا چاہیے مسلماناں دے بالاں نو قرآن دی تعلیم ایویں تے جڑے اگوں دفاع کردے اور ترغیب دیندے نے انگریزی تعلیم لین دی انگریزی تہذیب لین دی انگریزی زباناں لین دی ایمانداری دے نال دسیا جی او ترغیب کیڑی تعلیم واسطے دے رہے نے رب دے قرآن واسطے دے رہے نے یا یہودیاں عیسائیاں والی واسطے دے رہے نے اللہ ہے میری طرفوں جی میری طرفوں کوئی امت مسلمہ نو اللہ دی رحمت دی بجائے رب دی لعنت لین دی ترغیب پہ دیندے اور ادھر دین دی خدمت کرن والے دین دی تعلیم رب دی رحمت ورتاون والے شاہ صاحب قبلہ نے آپ دے قریب ہی ایتھے مدرسہ بنایا ہویا کی پنڈ دا نام ہے آپ دا ولی کوٹ وچ آپ نے مدرسہ بنایا ہویا نہ کدھروں گرانٹاں آون نہ کدھروں تنخواہاں تے پیسے آون آدھے غریب گزاریاں دے وچ بیٹھ کے تے اللہ رسول دے دین دے اوتے خرچ کیتی اوندے نے ایویں ہے کہ نہیں معلم تے اے وی نہیں تعلیم اے وی دے رہے نے لیکن مسلمان غریب کمزور جدا دل ایمان نال بھریا ہوندا اے دین دی محبت تے چان کے درس دی خدمت کر جاوے تے کر جاوے او انہاں دے کولے چار آنے جڑے جمع ہو گئے کوئی درویشاں تے خرچ کیتے کوئی درویشاں دی مطلب رہن سہن والیاں تھاواں تے کھانے پینے واسطے خرچ کیتے یا کوئی اللہ رسول دی رضا واسطے سیدزادے نے انہاں نوں کوئی تحفہ ہدیہ دے گیا تے او دے نال اپنے گھر دے اخراجات چلایا ادھر ویکھ ایک پاسوں اے معلم نے تے دوسرے پاسوں ادھر ویکھ اوئے دوسرے پاسوں معلم قوم دے معلم سکول وچ نہیں ایویں ہے کہ نہیں تنخواہاں آون حکومت انہاں استاداں نوں تنخواہاں دے تے انگریز وہ حکومت نوں پیسے دے ایویں ہے کہ نہیں ہاں تے نہیں تو اور مینوں دس بھئی ایک ماں دی ٹومبا ویچ تے بالاں نوں سکول دے بستے لے کے دیندے نے او سکول دے بستے لے کے دیندے نے کتاباں لے کے دیندے نے کہ نہیں کون لے کے دیندا ہے پچھوں انگریز پہ دیندا ہے مینوں اے دسو او ایڈا کافر تے ایڈا بدبخت تے ایڈا لعنتی ہے کہ جڑا او سکی ماں نو شے دین تے راضی نہیں جسلے ماں پیو بڈھے ہو جان
تے انہاں نوں اولڈ ہاؤسز وچ رکھ دیندے نے تے جس ویلے جناب علی او اولڈ ہاؤسز دے وچ بھی انہاں نوں مرن واسطے اور ادھر ویکھ ہن او اولڈ ہاؤس وچ پئے ہوئے بھی انہاں دا جس ویلے خرچہ جاوے ود تے اس ویلے آکھدے نے کرونا آ گئی کرونا آ گئی کرونا آ گئی تے ٹیکے زہر دے لا لا تے بوڑھے نوں ماری آوندے نے کیوں تاکہ خرچہ بچے ساڈا وہ ایڈی حرامی نسل جڑے ماں پیو نوں زہر دے ٹیکے لا تے مرائی آوندے نے آدی قوم دے وڈیریاں نوں وہ ایمانداری نال دس بھئی سانوں کو مفت وچ پیسے دتی آوندے نے ہیں جڑے ماں پیو تے روپیہ خرچ کر کے راضی نہیں کیا وہ ساڈے اوتے خرچ کرن گے ایڈا ہی ساڈے اوتے انہاں نوں پیار آ گیا ہیں نا سجنا گل وچ کوئی ہور ہے توجہ ہے یہ ایسے کمینے نے ادھر ویکھو اللہ تعالیٰ دی گستاخی سن انہاں کتیاں نے جڑی کیتی تے رب تعالیٰ نے اگوں جڑا جواب ارشاد فرمایا او گستاخی سن ہن میں پڑھن لگیا سورہ مائدہ شریف تے آیت نمبر 64 بول ذرا ذوق نال سبحان اللہ وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء ولا يزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا وألقينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين یہودی لانتی بکواس کرن لگے ہیں پروردگار اپنے کلام پاک دے وچ انہاں لانتیاں دی او گستاخی دا بیان فرماوندا ہے وقالت اليهود يد الله مغلولة یہودی لانتی کہنے لگے ہیں الا یاذ باللہ اللہ دا ہاتھ جکڑیا ہویا ہے تے بنیا ہویا ہے سکول کی کتابوں میں آج اگر گستاخی پائی جائے تو یہ یہودیوں عیسائیوں کا نیا کام نہیں ہے جی کیونکہ وہ لعنتیاں نے تے اللہ تعالیٰ دی ذات نو بھی نہیں جناب علی آدھی لعنتی زبان تو رب دی ذات بھی نہیں بچن دیتی انہاں تے بکواس اللہ تعالیٰ دی ذات دے اوتے بھی کمینیاں کیتی کہنے لگے اللہ تعالیٰ دا ہاتھ جکڑیا ہویا تے پکڑیا ہویا ہے بنیا ہویا ہے کیوں اس انہاں دے لعنتی بکواس دا کی مطلب ہے مسلماناں نو یہودی کہہ رہے نے کہ تسی ہے جے غریب مسلمان تسی ہے جے غریب تے تواڈے غریباں کولے مال جو کوئی نہیں ایندا مطلب ہے بے تواڈے اعلی یاد باللہ تواڈے رب دا ہاتھ بنیا ہویا تے جکڑیا ہویا ہے جو تھانوں رب دیندا نہیں لہذا تواڈا رب جڑا ہے او محتاج ہے اعلی یاد باللہ تے اسی غنی ہے تھاڈے کولے مال ہے اسی تانوں دینے ہیں تے اعلی یاد باللہ تواڈے رب دا ہاتھ جکڑیا ہویا اے بکواس انہاں نے کیتی ہن اگوں اللہ رب العالمین نے کی جواب دیتا توجہ ہے جی یہ جو کہتے ہیں نا ہمارا ملک یہودیوں کے بینکوں سے اگر قرضہ نہ لیں تو پھر ملک چل نہیں سکتا یا سودی کاروبار والا قرضہ نہ لیں تو ہمارا ملک نہیں چل سکتا اور یہودی ہمیں دے رہے ہیں ایڈے احسان مند بنے کھڑے ہیں انہاں نوں میں کہنا وے ظالموں اور بے ایمانوں یہودی 4 ٹکے سود سمیت جڑے واپس لوے او تانوں دیوے تے تسی یہودیاں دے احسان مند بن جاندے جے انہاں نوں آدا محسن تے آدا وڈکا سمجھ لیندے جے انہاں دیاں تعلیماں پڑھاونیاں شروع کر دیندے جے ول لعنتی خدا دی لعنت نہ پوے تواڈے تے اور رب سونا جڑا زندگی دیوے بال دیوے نعمتاں دیوے روزی دیوے او صحت دیوے زندگی دیوے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ
واللہ لا تحصوها اگر نعمتاں گنن لگ جائیے تے اساں شمار نہیں کر سکدے اینیاں نعمتاں دیون والی رب دی ذات او لعنتیا او دی تعلیم بند کیتی ہوندے ہو یہودی کولوں پیسے لے کے او دی تعلیم چلائی ہوندے ہو تے حالے احسان مند بھی یہودی دے کھلوتے ہو تے رب العالمین دا شکر گزار کوئی نہیں توجہ ہے نحوست تے لعنت کی پئی ہے ساڈے تے کہ اج رب دے احسانات اور رب دیاں نعمتاں انعامات انہاں دا شکرانہ کرن دی بجائے جیسے ویکھے گا تہاڈا شیطان خان وزیر خنزیر جتنے بھی ہون گے وہ سارے انہاں دے شکریہ ادا کرن تے لگے ہون گے وہ لعنت پونے پیسیاں دے نال اگر ملک چل دے ہوندے تے پھر سب تو پہلے امام الانبیاء علیہ تحیت و سنادی ریاست مدینہ تے قائم ہی نہیں سی ہونی کیوں اس واسطے کہ نبی سرور دے صحابہ تے یاراں دے کولے تے پیسے ہے ہی نہیں سی اور اے ہوئی تانا اس وقت یہودی لعنتی اللہ تعالی دی ذات دے اوتے ایڈا وڈا الزام تے بہتان لا کے تے گستاخی کر کے تے مسلماناں نو تانا پہ مار دے نے اللہ یاد باللہ جو رب تانوں تو مال دیندا نہیں توجہ ہے پروردگار اگوں کی فرمایا ہائے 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 فرمایا غلت ایدیہم فرمایا جکڑے جان تے پکڑے جان انہاں دے ہاتھ ولعنوا بما قالوا اور جو کچھ انہاں آکھیا اے دی وجہ تو انہاں تے لعنت ہوے توجہ ہے جو کچھ انہاں کمینیاں نے آکھیا انہاں دے اوتے لعنت ہوے پھٹکار پوے انہاں دے اوتے بل یداہ مبسوطتان بلکہ پروردگار دے دست قدرت تے کھلے ہوئے نے ينفق کیف یشاء فرمایا رب تے خرچ فرماؤندا ہے جویں او ارادہ فرماؤندا ہے جتھے چاہندا ہے اوتھے خرچ فرماؤندا ہے ولا یزیدن کثیرا منہم اور پروردگار ضرور ودھا دے گا ضرور ودھا دے گا زیادہ نو انہاں دے وچوں جو نازل فرمایا جو نازل کیتا گیا ہے تواڈے ال محبوب کریم علیہ تحیت و تسلیم اور اے مسلمانوں رب ودھا دے گا الیک من ربک طغیانا و کفرا فرمایا آپ دے رب نال سرکشی اور انکار دے وچ رب سونا انہاں نو ودھا دے گا یعنی کی مطلب ہے ہن انہاں نو ہدایت جو رب نے فرمایا میری گستاخی انہاں دلیاں نے کیتی ہے لہذا ہن انہاں دا کفر تے انہاں دا طغیان ودھا دیاں گا ہن انہاں نو کبھی ہدایت نہیں ملے گی نتیجہ کی نکلنا ہے لعنو انہاں تے لعنت پہ جانی ہے لعنت دا کی مطلب ہے یعنی ہمیشہ ہمیشہ واسطے رب دیاں رحمتاں تو محروم رب تعالی دی جنت تو محروم رب تعالی دی طرفوں ملن والیاں عزتاں تو محروم اے کدی جنت وچ نہیں جان گے اے ہمیشہ جہنم وچ رہن گے ذلیل ہو کے سڑدے رہن گے بلکہ جنت دی خوشبو بھی انہاں تک نہیں پہنچ سکے گی او سجنا پروردگار عالم نے انہاں نو تھاں تھاں تے انج لعنتی فرمایا ہے دوسرے مقام تے پروردگار فرماوندا ہے لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داؤد و عیسی ابن مریم ذلک بما عصوا وكانوا يعتدون
ادھر ویکھو ہن گل نو سمجھو اللہ تبارک و تعالی میں تانوں دسیا ہے بھئی 30-40 واری رب سونے لعنتاں پائیاں نے قرآن ادھر ویکھو ہن جڑا مسئلہ سمجھاونا سی اے تے تانوں تھوڑی جی حقیقت دسی ہے یہودیاں تے عیسائیاں دی کہ یہود نصارا ادھر ویکھ امام الانبیاء علیہ التحیۃ والثناء نے 2 قوماں دے نال مباہلے دا چیلنج فرمایا ہے کتنیاں قوماں نال 2 قوماں دے نال آپ نے مباہلے دا چیلنج فرمایا ہے کیڑیاں کیڑیاں 2 قوماں نے پہلی قوم یہودیاں دی ہے یہودیاں دی سورۃ الجمعہ شریف دے اللہ تبارک و تعالی نے انہاں دے واسطے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جیسے انہاں لعنتیاں نے گل کیتی تو اس لیے امام الانبیاء علیہ التحیۃ والثناء نے فرمایا اگر تساں اے سمجھ دیو کہ میں جو پیش کردا پیاں دین وہ جھوٹا ہے یعنی مینوں تساں جھٹلاوندے ہو تے انج کرو اور رب تسی یہ سمجھ دیو کہ اساں نحن ابناء اللہ و احباؤ اسی تے اللہ یاد باللہ رب دے پتر ہیں تے رب نال سانو رب نو ساڈے نال بڑا پیار ہے تے اسی اودے نال بڑا پیار کرنے ہاں رب العالمین فرماوندا محبوب انہاں نو فرماؤ اگر اے ایڈے سچے نے نا تے رب نال ایڈا ہی پیار کردے نے انہاں نو آکھو بھئی اساں مر جائیے اے موت منگن اے موت منگن نال رب العالمین دس بھی دیتا محبوب اے موت نہیں منگن گے اے موت نہیں منگن گے او جاہل کٹے نو میں کہنا مباہلا ہی ہوندا جی پرالیاں اوتے چڑھتے تے ڈرامے کرنے اگ بالی آونا تے اگ بالی آونا جاہلا دور کھلو تے ڈرامے کیتے نہیں جے ساڈے سامنے کریاں تے اللہ تعالی دے فضل و کرم نال نتارا بھی ہو جاوے جی دور کھلو تے ڈرامے کر کے وکھاونا ہور راواں دے وچ کھلو تے جدوں مینوں آکھے میں آوندا پیا تے میں تے اڈیکدا بیٹھا ساں بھیا پچھوں جو اینے 8 میل ٹور تے آ گئے تے 2 کلے اگاں کیڑا کوئی ڈنگر سٹے پایا بھئی تینوں جناب اور ادھر ویکھ اے جڑے وچ گئے نے بیلی انہاں نے ویکھیا انہاں دے مجمع نوں بھی ساڈے مجمع نوں بھی ساڈے بیلیاں دے کولے جڑے عصا نہیں ہوندا نبی پاک دی سنت ہے عصا رکھنا سوٹی رکھنی اساں انہاں بیلیاں دے آکھو انہاں نوں پاسے رکھو مت اے نہ آکھن بھی جڑا ہے اسی گئے پیراں کولے تے اگوں سوٹے لے تے کھڑے آ نال جڑے گواہ بیٹھے نے پوچھو انہاں نوں میں آکھیا ہوئے اگر او مینوں گالاں وی کڈ دے رہن نہ تو تسی وچوں کوئی گل نہیں کرنی تے نہ کسے نے بولنا ہے اساں حق باطل دا مار کا لڑنا ہے لہذا یہ بہانہ نہ بنے انہاں دے نسل دا کہ انہاں دے بیلی جڑے سن اگوں لڑ پے سن یا گالاں کڈیاں سن تے اے ہوئی گواہ نے انہاں دے مجمع دے وچ نال باڈی گارڈ لے کے آئے نے اسلحے لے کے ڈگیاں گڈیاں دیاں اسلحیاں نال بھر کے آئے نے اچھا یہ دسو جان دین واسطے جائیے تے اسلحے سٹ کے جائیدا ہوندا ہے یا اسلحے چکتے جائیدا ہوندا ہے اسلحہ کیا واسطے باڈی گارڈ کیا واسطے ہوندا ہے باڈی گارڈ حفاظت واسطے ہوندا ہے تے جڑا جان دیون گیا کھڑوتا ہوے اونوں حفاظت دی لوڑ ہوندی ہے ایندا مطلب ہے او یہودیاں دی تعلیم لین والےو جاناں تانوں پیاریاں نے تاں باڈی گارڈ رکھ لو اللہ دے فضل و کرم دے نال جس لے اساں نکلنے تے جاناں دا پیار لے کے نہیں نکل دے محمد عربی کریم دے دین دا پیار لے کے نکلدی ہے ادھر ویکھو سجنوں نتیجے اللہ چلنا گل نو اللہ تعالی نے لعنتاں بھیجیاں انہاں یہودیاں اُتے انہاں عیسائیاں اُتے بنی اسرائیل اُتے ایک حدیث مبارکہ پچھلے دن استاد صاحب قبلہ نے صحیح مسلم شریف دی سنائی ہے میں صرف معنی پیش کر کے تے میں جڑا نا موضوع نو مزید اگے لے جانا یعنی رب دی طرفوں بھی لعنتاں یہودیاں عیسائیاں اُتے پیاں کہ نہیں میں تانوں قرآن سنایا ہے ہن نبی سرور دا فرمان پہ سناونا صحیح مسلم دے حوالے نال نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا آخری وقت مبارک ہے یعنی آپ اس علالت مبتلا نے اس تکلیف مبتلا نے جدے وچوں آپ نو صحت یابی نہیں ہوئی اور آپ وصال شریف فرما گئے آپ دنیا تو تشریف لے گئے ظاہری طور پہ او اس علالت دے وقت دی گل ہے
آخری ویلا یعنی نبی پاک سرکار دا دنیا تے آپ فرما رہے نے لعن اللہ الیہود والنصارى، اللہ تعالی لعنت پاوے یہودیاں تے عیسائیاں دے اوتے۔ او انہاں آدے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا، مسجد بنا لیا، یعنی کی مطلب انہاں دیاں قبراں نو اے سجدے کردے سن۔ کی کردے سن؟ لہذا اے سجدے کرن دی وجہ تو، اور اللہ تعالیٰ قرآن وچ دسدا پیا قالت الیہود عزیر ابن اللہ، ہاں جی، کہ یہودیاں نے عزیر پاک علیہ السلام اللہ دے نبی نو اللہ دا پتر کہہ دیتا، تے عیسائیاں نے عیسیٰ پاک روح اللہ والا یاد باللہ اللہ دا پتر کہہ دیتا۔ لہذا انج ایک قبراں نو سجدے کردے سن۔ امام الانبیاء ادھر ویکھو یار، ایمان نال دسو تہاڈا کوئی پیارا ہوے، تہاڈا کوئی تعلق دار ہوے، تہاڈا کوئی سجن ہوے، اوندا آخری ویلا آوے تے تسی سونا کر دے جے یا گندا کر دے ہیں؟ اساں آدھی توفیق دے مطابق سونا کرنے ہیں تے جیڑی ذات پروردگار دی محبوب ذات ہوے، ایمان نال دسیا جے انہاں دا آخری وقت رب کریم نے اپنی قدرت دے مطابق، اپنی قدرت کاملہ دے مطابق سونا کیتا ہونا کہ نہیں؟ ہائے ہائے ہائے، ایدہ مطلب یہ ہویا کہ نبی سرور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا آخری وقت مبارک رب نے سونا کیتا ہے، تے اس سونے وقت دے وچ سونا عمل سرکار نے کی فرمایا ہے، قول کی فرمایا ہے، یہودیاں تے عیسائیاں اُتے لعنت پاؤن والا عمل آپ نے فرمایا، یعنی کی مطلب ہے؟ وہ امام الانبیاء علیہ تحیت و ثنا رب دے محبوب نے آپ دا آخری وقت سارے جہان دے انساناں دے آخری وقتاں نالوں رب نے سونا بنایا ہے، تے اس سونے وقت دے وچ یہودیاں تے عیسائیاں اُتے رب دی صحیح مسلم شریف دی روایت ہے۔ اللہ بازی بھی تانوں میں اگر اس دے حوالے دینے شروع کر دیواں تے او کئی ساریاں کتاباں معجم اوسط اور امام حاکم دی مستدرک ورگیاں اور اس طرح مطلب متعدد حدیث دیاں کتاباں دے حوالے پیش کر سکنا، لیکن چونکہ سیاستہ جڑیاں مشہور کتاباں نے انہاں وچ دوسرے نمبر والی حدیث مسلم دی کتاب ہے، لہذا اس واسطے او دا حوالہ ہی کافی ہے۔ امام الانبیاء علیہ تحیت و ثنا نے بھی لعنت پائی، اور اللہ تبارک و تعالی اپنے پاک کلام دے وچ تے فرما رہا اللہ دی لعنت، رسولاں دی لعنت تے مومناں دی بھی۔ اچھا رب سونا آپ ہی لعنتاں پاوے، آدھے رسول کولوں بھی لعنتاں پواوے، تے جڑا قرآن پڑھے ادھر ویکھ، ہن میں قرآن پڑھیا ہے تو یہودیاں تے لعنت پئی ہے کہ نہیں پئی ہے؟ کوئی بھی مومن قرآن پڑھے گا مانا کوئی سمجھے یا نہ سمجھے، لفظ تے وہی آئی انہاں تے اللہ دی لعنت ہوے، اللہ دی لعنت ہوے، اللہ دی لعنت، انج ہے کہ نہیں؟ اللہ لعنت بھیجے، رب دا کلام لعنت بھیجے، نبی سرور دا فرمان لعنت بھیجے، ہر مومن دی زبان، ہر قاری دی زبان لعنت۔ ہون یزید اتے آ جانے آپ، کیونکہ موضوع میں گل پوری سمجھاؤنی ہے نا جناب نو۔ ہون آ جانے مسئلہ یزید دے، یزید دے اوتے یعنی نا لے کے رب نے لعنت نہیں پائی، ایویں ہے کہ نہیں؟ کیونکہ یزید قرآن پاک دے نزول تو بہت سال بعد پیدا ہویا، ایویں نبی کریم علیہ تحیت و تسلیم آپ نے بھی نا لے کے تے لعنت وہ نہیں بھیجی، اگرچہ اے معلوم ہے سی، ادھر ویکھ یہ معلوم ہے سی، حدیث مبارکہ تو سارے نے سنی ہوئی ہے کہ جبریل امین نبی پاک سرکار دی بارگاہ وچ آئے، امام علی مقام گود وچ سن، جبریل امین عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی امت آپ دے اس بیٹے نو شہید کرے گی۔ امام الانبیاء علیہ تحیت و ثنا آپ دی آنکھاں مبارکاں وچوں آنسو آ گئے، آنسو اس واسطے نہیں آئے کہ میرے دوترے نو شہید کر دیتا جانا، کیوں؟ کیونکہ شہادت ہے رتبہ، شہادت کی ہے بولو، درجہ تے رتبہ ہے، تہاڈا پتر او کوئی درجہ تے رتبہ پاؤن والے مقام تے پہنچے تے تسی خوش ہوندے ہو یا روندے ہو؟ تے نبی سرور خود دعاواں کرن مولا مینوں شہید
بنا دے تے مینوں شہادت عطا فرما دے، میں تیرے دین واسطے لڑدا لڑدا قتل کیتا جاواں۔ نبی پاک دے تمام صحابہ ایہو ہی گل کرن تے کیا حسین پاک دے شہید ہون دی خبر سن کے رسول پاک رون گے؟ جدو اپنے واسطے شہادت دا جذبہ رکھ دے نے تے پھر حسین پاک دے واسطے جذبہ شہادت کیوں نہ رکھن؟ کیوں روئے آپ سرکار؟ اس واسطے روئے کہ یہ جیڑی میری امت ہے جدے واسطے میں غاراں وچ رونا، میں نمازاں وچ رونا، میں راتاں وچ رونا، عبادتاں وچ، رب دیاں دعاواں وچ، رب دی بارگاہ وچ دعاواں وچ میں رو رو کے تے انہاں نوں جنت وچ لے جان دے ترلے رب دی بارگاہ وچ پاؤنا۔ لیکن کیسے لوگ ہون گے اوے میری امت دے افراد جڑے میرے ہی اہل بیت اطہار نوں شہید کر کے تے جہنم جان دی گل کردے، میں رو رو کے تے انہاں دی جنت جان دی گل کرنا تے میرے ہی اہل بیت تے ظلم کر کے تے جہنم جان دی گل کردے نے۔ ایس درد چاپ روئے گا۔ ادھر ویکھ، خیر اے محدثین دی آراء ہوندیاں نے، ایک رائے سی بزرگاں دی۔ اچھا ہن اگے چل، امام عالی مقام رضی اللہ تعالی عنہ سرکار آپ دے شہید ہون دے بارے پتہ لگ گیا ہے کہ نہیں؟ تے جنہ شہید کرنا سی انہاں دی بھی خبر کیا او جبریل امین دے دیتی کہ نہیں؟ جتھے شہید ہونا سی او مٹی بھی دے دیتی کہ نہیں؟ ایویں ہے پتہ لگیا بھئی رسول کریم صلی اللہ علیہ وسلم نو خبر بھی ایسی، پتہ بھی ایسی، اور آپ سرکار نے او مٹی بھی لے لئی، او ویکھ لیا، لیکن پھر بھی نہ اے فرمایا جو قاتلین اہل بیت تے لعنت بھیجنا میں، نہ اے نہ لے کے فرمایا کہ میں یزید تے لعنت بھیجنا۔ کدی کوئی ایک روایت پیش کر سکتا ہے جی ہیں؟ رسول کریم نے پھر جویں تربیت فرمائی امام علی مقام دی، فرمایا پتر تو صابر ہے، صبر کری، تینوں نبوت دا صبر عطا فرمایا۔ ایویں لیکن یزید واسطے اور قاتلین امام واسطے نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے لعنت، یعنی رب نے بھی واضح لفظاں وچ لعنت نہیں پائی۔ میں واضح لفظ تاں بولدا پیاں کہ اشارات اور کنایات تے مل سکدے نے، سب ہمیں جتھوں مرضی دلیلاں گھڑ کے لے آئیے۔ میں واضح طور تے اور صریحی طور تے لفظاں دی گل پہ کرنا، نہ ہی صریحاً نبی پاک سرکار نے لعنت بھیجی۔ ادھر ویکھو او دے تے لعنت کدوں پئی؟ جس لے اہل بیت اطہار تے اس ظلم کیتا، قتل عام کیتا، اس وقت اہل بیت نال محبت کرن والیاں دے دل وچ اس پلیت دی نفرت، ایویں ہے کہ نہیں یار گل؟ اس ویلے کنہاں نے لعنت بھیجی؟ کئی مومناں نے، جی کئی مومناں نے اہل بیت دی محبت دی وجہ تو قاتلین امام تے لعنت، یعنی اس طرح دے جملے جڑا اہل سنت دا مذہب ہے۔ یہ دا مطلب یہ ہویا کہ رب تعالی دی طرفوں سری لفظاں وچ لعنت نہیں پئی، رسول کریم دی طرفوں سری لفظاں وچ لعنت نہیں پئی، اور یہ ہوئی مذہب جڑا اہل سنت دا ہے، یعنی کی مطلب اساں سیدھا نہ لے تے کسے نو بھی، کسے کلمہ پڑھن والے نو بھی لعنت نہیں بھیج دے، اس تو نبی پاک سرکار نے منع فرمایا۔ میں تے حدیثاں سناواں تے بے شمار نے کہ کسے کلمہ پڑھن والے نو نہ لے کے تے لعنت نہ بھیجو، ہاں اون دے برے فعل تے، برے قول تے، برے عمل تے لعنت بھیج سکدے۔ یزید اگر ظالم سی اس دے ظلم تے لعنت، یزید قاتل سی اس دے قتل تے لعنت، یزید جناب جڑا ہے وہ زانی بدکار شرابی سی اس دے انہاں عملاں تے۔ اے ہے اہل سنت دا مذہب۔ چلو جے کوئی سیدھا نہ لے تے بھی لعنت پاوے تے ہن اے دسو بھئی وڈا لعنتی کیڑا سی، یہودی ہے یا یزید ہے؟ بولو۔ قرآن وچ رب تعالیٰ کئی واری نہ لے لے کے لعنتاں پائیاں، عیسائیاں نو لعنتاں پائیاں، یہودیاں نو لعنتاں پائیاں، بنی اسرائیل دا نام لے کے تے رب العالمین نے پھر لعنتاں پائیاں، رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے لعنتاں پائیاں، رب دا قرآن پڑھن والے ہر مومن نے لعنتاں۔ وڈا لعنتی کون ہے بولو؟ چھوٹا لعنتی کر لو یزید۔
ہاں جڑے جاہل دے بچے بکواس کردے نے اے یزید نو چنگا آکھی ہوندے. اچھا ایمان نال دسیا میں جڑا لعنتی آکھی ہونا چنگا آکھی ہونا. رولا کی ہے؟ رولا سمجھو گل سمجھو. میں مثال دینا. ایک بندہ چور ہے. ہن اس چور دے واسطے میں کہنا یار فلانا بندہ جڑا تواڈے علاقے دا ہے نا وہ 20 سال چوریاں کردا رہا. تسی آخدے ہو نہیں شاہ جی اسی علاقے والے ہیں تو سانوں زیادہ خبر ہے. وہ کوئی آخری 2-4 سال چوریاں کردا رہا, پہلے چور نہیں سی. اچھا اے دسو بھئی 2 سال چوریاں کردا رہا ہے یا 20 سال چوریاں کردا رہا ہے؟ چور تے ثابت ہویا کہ نہ ہویا؟ بولو یار, چور ثابت ہویا کہ نہ ہویا؟ 2 سال چوریاں کرے یا 10 سال چوریاں کرے, چور اوے درویش یزید پلید نو بچاؤنا نہ کسے سنی دا مذہب ہو سکتا ہے تے نہ ساڈا مذہب ہے. گل کی ہے؟ گل صرف اینی ہے جے اگر کہو کہ یزید ظالم فاسق فاجر بدکار سی اسلے جسلے او جوانی وچ سی اور معاویہ پاک یعنی انجا کو 10 سال 15 سال 20 سال توجہ ہے نا, تے ہن الزامات کدے کدے تے اوندے نے. ادھر ویکھو میں اسی مثال نو تھوڑا جہا لمبا کر دینا یار. جے آکھو بھئی فلانا بندہ تواڈے علاقے دا میں آکھنا بھئی چور سی 10 سال چوریاں کردا رہا ہے, تے ہن جڑے اودے نال اٹھن بہن والے سن جیسے کوئی تھانے والے اودیاں 10 سال دیاں چوریاں لبن بھجن گے تے جڑے 10 سال دے نال اٹھن بہن والے سن تھانے والیاں دی نگاہ وچ چور او بنن گے کہ نہیں؟ جڑے اون دے تعلق والے سن جڑے دوست سن جڑے یار سن چور بن جانے نے کہ نہیں؟ تے جے آکھو گے چور رہا ہے 2 سال تے موڑ او دے یار کیڑے ہون گے جڑے او 2 سالاں دے وچ او دے نال ایویں گل ہے کہ نہیں؟ جے کہو یزید سی جمدا ہی پلیت تے پھر امیر معاویہ پاک نے انہوں حاکم بنایا اپنے تو بعد تے اے الزام معاویہ پاک تے جاوے گا کہ العیاذ باللہ اصل ظالم العیاذ باللہ جویں شیعہ بکواس کر دینے وہ تے معاویہ سی. کیوں؟ کیونکہ ایک ظالم معاویہ پاک رضی اللہ تعالیٰ عنہ شیعہ لانتی بکواس کر دے پہلے. وہ آخدے نے کہ اس یزید نو حاکم بنایا, اس قتل اہل بیت کیتا, سبب کون بنیا؟ وہ لانتی بھوک دینے کے سبب بنیا معاویہ. اسا آکھا لانتیو معاویہ پاک رضی اللہ تعالی عنہ سرکار جس لے آپ دی موجودگی وچ اگو اساں گل کیتی ہے. ادھر ویکھ بھئی ایمان نال دسیا اج وی پتر چنگا جنا تکڑا ہو جاوے جوان ہو جاوے لیکن کیا پیو دے سامنے گناہ کردا ہے, زنا کردا ہے؟ اے گئے گزرے دور دے وچ او پیو دا کوئی حیا تے رکھدا ہے کہ نہیں؟ پیو دا کوئی حیا تے ہوندا ہے نا. ہاں اللہ کرے حیا اج دی قوم نو دے دے کیونکہ یہودیاں دے پیچھے چل چل تے پیواں تو گئے بھی کھڑے نے جی. یہودی تعلیم دا اثر انہاں تے پیا, پیواں ماواں تو گئے کھلے نے. اللہ تعالیٰ انہاں نو ہدایت دے. لہذا ایسے عمل والا نہ اساں ایسے عمل والے نو آدھا سجن یار سمجھ دے اور نہ ہی اساں انہاں نو ایسے عمل دی ترغیب دیندے, بلکہ شریعت مصطفیٰ دے وچ تے اے مسئلہ آیا کہ اگر والدین او اللہ رسول دے حکم دی خلاف ورزی دا حکم دین انہاں دا صرف حکم نہیں مننا, لیکن او اگر شراب خانے بھی بیٹھے ہون واپس لے کے جانا نہیں لیکن واپس لے آون دی واری آوے تے آسرا دے کے گھرے لے آونا. سمجھ آئی؟ والدین دی خدمت کریا کرو مسلمانوں, والدین دی خدمت. اچھا میں گل سمجھاوندا پیا سا. اج دے دور دے وچ پتر جرم تے گناہ کرن لگیاں پیو تو شرماوندا ہے
تے او دور کیڑا سی؟ خیر القرون قرنی ثم یلون بہترین دور مبارک رسول کریم صلی اللہ علیہ وسلم دا، پھر آپ دے نال والا دور، تو نال والا دور ہے صحابہ دا دور۔ تے کیا اس ویلے تہاڈا کی خیال ہے جو یزید عیب کردا رہا تے معاویہ پاک دے سامنے کردا رہا تو انہیں کوئی حیا نہیں سی کیتا ہے؟ پہلی گل یزید، اور ادھر ویکھو میں اگلی گل کرنا، ایتھے ممبر تے آن تے بہنا ہوے ایک مولوی صاحب نے، یا تسی مسجد تے امام رکھنا ہوے، مسجد دا امام بناؤن واسطے جڑا امامت دا طلبگار ہوے گا، او امامت دا طلبگار جس ویلے انہوں پتہ ہوے مسجد ہو گئی ہے ویلی یا ہومن والی ہے ویلی تے میں ایتھے جا تے امامت لینی ہے، انہاں لوکاں دے سامنے بن سج کے تے جناب جڑا تکڑا مولوی بن کے رہے گا، یا انہاں دے سامنے عیاش بدماش بدکار ظالم فاسق فاجر بدکار کمینہ بن کے رہے گا؟ بولو یار، بولو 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 ایمان نال، ہیں چنگا بن کے رہے گا نا؟ کیوں آکھے جی میں انہاں دی مسجد دی امامت لینی ہے، اچھا 4 5 10 بندیاں دی امامت لینی ہوے تے او دے واسطے مولوی چنگا بن کے رہندا ہے، او لکھاں مسلماناں دی حکومت لینی ہوے تے کیا یزید بھیڑا بن کے رہیا؟ سیانے آندے نے بھئی یارا پیا جانے تے یا وا پیا جانے، اساں کی موقف پیش کیتا، اساں آکھیا میاں او جڑے تسی 10 15 20 سال پچھلے آکھدے ہو فلانا بندہ چور رہا ہے، یہ گل نہیں ہے، وہ کیسڑے ظالم بنے ہیں، کیسڑے قاتل بنے ہیں، کیسڑے لعنت دے عملاں تے ہوئی، کیسڑے او دی نوست پئی، جیسڑے او خود تخت نشین ہویا ہے۔ کئی صحابہ پاک تے کئی بزرگاں اہل بیت دے افراد، محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ مولا علی پاک دے پتر نے، حسن حسین دے نکے بھائی نے، انہوں نے بھی بیعت فرما لی۔ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی سرور دے چاچے دے پتر نے، جنہ دی میں اگے تفسیر بیان کی تھی، انہوں نے بھی بیعت کر لی۔ رہ کون گئے؟ حضرت عبداللہ ابن زبیر تے امام علی مقام رضی اللہ تعالیٰ۔ توجہ ہے نا؟ جیسے اے حضرات رہ گئے، ہون یزید نے کی کیتا، یزید اے حکم جاری کیتا پلیت نے، اس آکھیا جیڑا بیعت کرے اندے کولوں دھگانے بیعت لو تے جیڑا بیعت نہ کرے اس دے نال جو مرضی کرو تانوں چھوٹ۔ اگوں جیسے یہ لعنتی قاتلین اہل بیت، انہاں نے کربلا دے وچ اہل بیت اطہار نو گھیرا پایا، اس لیے نہ آکھیا ہنے میرے ہاتھ دے اوتے بیعت کر۔ امام پاک فرمایا میں تیرے پلیت ہتھاں تے بیعت نہیں کردا، انج کر میریاں 3 شکاں مانگ، یا تے یزید کولے لے جا تے میرا فیصلہ آپ یزید کرے، یا مینوں واپس مدینے ٹور دیو تے یا مینوں ملک تو ہی باہر کڈ، ملک دیاں سرحداں تو پار بھیج دیو، یا جہاد واسطے جنگ واسطے جہاد واسطے اسلام واسطے لڑن واسطے بھیج دیو۔ انہوں نے 3 شکاں قبول نہ کیتیاں اور آپ نو ظلمن شہید کر دیا۔ ظلمن شہید دا مطلب یہ نہیں ہوندا کہ میں اگوں جناب جڑا ہے نا تسی بندوق چاہو میں بھی بندوق چاہ لواں، تہاڈا فیر مینوں پہلے وج گیا تے میں ظلمن شہید ہو گیا جی، یہ مطلب ہوندا ہے کہ ایک ہتھیار چکے تے دوسرا ہتھیار نہ چکے تے پھر بھی اس نو قتل کر دینا، اے ظلمن قتل ہوندا۔ اہل بیت اطہار نو انج شہید کیتا گیا، سمجھ نہیں آئی؟ اے ظلمن شہید ہوندا، ورنہ مولا علی پاک دا پتر ہے جے لڑن کھلو رہندا تے ایمانداری دے نال دس جی خاندان مولا علی ہے، ہر پتر شیر بیٹھا ہے، دھرتی تھلے والی اوتا نہ ہو جاندی تو اتلی ہیٹھاں نہ آ جاندی۔ ادھر ویکھو ظلمن شہید کیتا گیا۔ ہن جیسے لے اہل بیت اطہار تے اس ظلم دا حکم جاری کیتا یا انہاں نو اجازت دتی، اختیارات دیتے، ہن اساں سنیا اے آکھا کہ ہن او دے تے نحوست لعنت تے سارے جہان دی پلیتی او دے وچ وڑ گئی۔ اے آخری جڑے 2-2.5 سال او ہے سی نا قتل امام عالی مقام اور اہل بیت اطہار
پھر اس تو بعد انہیں اہل مدینہ نو پتہ لگیا اس دے کئی معاملات دا، اور ادھر اہل بیت اطہار دے شہید ہون دا جڑے لانتی کہندے نے نا صحابہ نے کی کیتا، صحابہ نے کی کیتا، صحابہ یزید دے خلاف اس وقت ہوئے نے جس وقت قتل اہل بیت ہوئے، لیکن بعض صحابہ نے اے اپنا اجتہاد فرمایا اگے اے ظلم اس منحوس نے کیتا کہ اہل بیت اطہار نو شہید کیتا، تے جے ہون اساں پھر او دے خلاف نکل پویے تے لڑ پویے تے ایتھے پھر قتل و غارت قائم ہو جائے گی، اسلام دی آپس وچ جنگ چھڑی رہنی ہے۔ لہذا چپ کرتے اس پلید دا جڑا دور ہے وہ گزرے، اللہ کرے گا کوئی نیک عادل حکمران آوے گا تے اسلام دا دور واہ ہو جاوے گا، لہذا لڑائی جھگڑے تو بچو۔ بعض جڑے سن انہوں نے آکھا نہیں اسی لڑنے ہیں، لہذا اہل مدینہ دے خلاف اس نے فوجاں چ بھیجیاں، اس لے جڑے نہیں لڑن واسطے نکلے انہاں وچ امام زین العابدین بھی نے، جڑے اہل مدینہ تے جدوں جنگ یزید کرائی ہے امام زین العابدین بھی باہر نہیں نکلے لڑن واسطے، حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی نہیں نکلے، اس طرح دے کئی دیگر حضرات وہ جنگ واسطے نہیں نکلے۔ ٹھیک ہے، گل دی سمجھ آ رہی ہے نا؟ ای قتل ظلم جرم ہون اونوں بھویں تساں آکھو یعنی شرابی سی زانی سی جو کچھ ہے سی، اسی یہ کہنے ہاں کہ امیر معاویہ پاک دے دور وچ او ایسا نہیں سی، جیسے لے محمد بن حنفیہ اور ابن عمر ورگے بزرگاں نے بیعت فرمائی اس ویلے بھی وہ انجدا نہیں سی۔ کدوں ہویا ہے؟ جیسے لے اس نے اہل بیت اطہار تے ظلم کیتا ہے، ظلم دے احکام جاری کیتے نے تے اللہ تعالیٰ دی طرفوں دے تے لعنت تے نحوست پہ گئی ہے، نتیجہ کی نکلیا؟ پلیت ہو گیا، بھیڑا ہو گیا، بدکار ہو گیا، بے غیرت جہنمی ہو گیا، سارا کچھ ہو گیا۔ توجہ ہے؟ اے ہے ساڈا موقف۔ ہن ان دے نال اے دسو بھئی عزت کیندی بچدی ہے، یزید دی یا سیدنا امیر معاویہ پاک اور صحابہ دی؟ کئی بیعت فرماون والے تے امیر معاویہ پاک تے عمر ابن العاص بیعت لین والے، تے جے اگر آکھو یزید اس ویلے ظالم سی، بدکار سی، فاسق فاجر سی، تے پھر تے دا مطلب ہے جڑے اونوں بادشاہی دیون والے او بھی مجرم، جڑے بیعت کرن والے او بھی مجرم، جڑے بیعت لین والے او بھی مجرم۔ توجہ ہے؟ ہن ادھر گل نو میں مکاونا، تہاڈی سمجھ چھتی زیادہ جڑا نا زیادہ کھا لویے تے ہاضمہ خراب ہو جاندا۔ جی میں تانوں چھتی گل سمجھاونا، جدوں اساں اے کیتا مذہب پیش تے اس دے بدلے اے دسو بھئی اساں ہن میں اوہی مثال دوبارہ لے آونا، بھئی چور 2 سال چوری کرے یا 10 سال چوری کرے، چور تے ثابت ہوندا ہے کہ نہیں ہے؟ ایندا مطلب یہ آ کہ اگر کئی حضرات کہن کہ وہ 10 سال پہلے دا فاسق فاجر مجرم سی، اسی آخر نہیں آخری 2-2.5 سال وہ فاسق فاجر ظالم تے قاتل تے پلیت بنیا تے مجرم سی، وہ جرم تے او دا ثابت ہو گیا، مجرم تے او ثابت ہو گیا، او دی طہارت تے پاکیزگی دا بیان تے ایویں نا۔ یزید پلیت سی، پلیت ہے، اس پلیت ہی رہنا ہے، یزید نو بچاؤن دی ضرورت کنو ہے؟ اصل مسئلہ کی ہے؟ مسئلہ ہے آ جے اگر آخیے بھئی اس لے 10 سال پہلوں دا چور سی تے جڑے او دے نال بہن اٹھن والے تعلق واسطے والے او دی جناب علی اونوں کھوان پیان والے یا او دے نال ٹرن پھرن والے او سارے مجرم بندے نے، او سارے اوتے شک جاوے گا بھئی اے وی چور نے، اے وی چور نے، اے وی چور نے۔ تے جے کوئی تہاڈے ورگا سیاںا بندہ اٹھے تے واقعی شاہ جی سانوں پتہ ہے ساڈے علاقے دا چور سی، اساں اونوں جاننے ہاں، پہلوں ایڈا چور چور کوئی نہیں سی، پہلوں ٹھیک ٹھاک سی، پیو بھی او دا سارا گھر بار چنگا شریف دا بال سی، لیکن جسلے بعد چونوں جناب صحبت بھڑی لبھی ہے اس لیے خراب ہویا ہے تے اس آخری 2-2.5 سال چور بنیا ہے۔ ہن تساں کنوں بچایا ہے؟ تساں اون دے نال والے یار تعلقدار، اون دے ویڑے والے، اون دا والد گرامی، اون دا ابا جڑا بیچارہ نیک بندہ سی، تساں اونوں بچایا ہے۔ کیوں؟ او یار کدرے اونوں نہ آکھیں بھئی یہ بھی چور سی، یہ بھی چور سی، یہ بھی چور سی، نہ بلکہ تساں اونوں بچا لیا ہے تے جڑا چور ہے سی او سچا چور پھڑا۔ ایویں گل ہے نا؟ ایویں اساں کی کیتا؟ اساں بھی قاتل اہل بیت اور ظالم فاسق تے فاجر بدکار نو پھڑا دیتا، لیکن جڑے مومن متقی پرہیزگار تے پاک صاف سن اسی انہاں دا دامن
سمجھ آئی ہے گل دی یا کوئی نہیں آئی؟ نہیں آئی تو میں پھر سمجھاؤنا، کیونکہ اس گل دے وچ بڑے بڑے مولیاں دے دماغ خراب تے بڑے بڑے پیراں پاکاں دے دماغ خراب نے جی۔ پھر گل نو سمجھو، وہ جڑا تریا سی نا افضل شاہ میرے نال مبالغہ دا چیلنج کرتے، میں اس جاہل نو پہلے چیلنج قبول کردیاں آکھیا سی پیر جی موضوع پورا سن لے، نہ انہیں میرا موضوع پورا سنیا، نہ استاد صاحب قبلہ دا موضوع پورا سنیا، نس کے آ گیا۔ آدھی جس لے انہیں وہ کیمرے والی ڈرامے بازی پوری کر لئی، میں آیا کھلوتا تے اگے چ وڑدا پیا۔ ہن اس تو بعد جڑا ہے آواز ادھروں ادھروں وسطی والے نے وڑ لیا، انہاں نے آکھا پیرو تانوں ہے خیر، یہ یزید دے امی نے، یزید دے امی نے۔ انہاں آکھیا او خدا تیرا بھلا کرے پیرا، یہ ساڈے وچ بیٹھا ہے، اسی اندے منہ وچوں کدے یزید واسطے چنگا لفظ ایک نہیں سنیا، تو کیویں آکھنا ہے یزید دے امی نے؟ تے پھر سانو پتہ ہے پیر جی اسی تہاڈا ٹبر تے تہاڈا ویڑا بھی جاننے ہیں، تے اے ساڈے وچ جڑا ہے او جمے پڑے نے، اسی انہاں نوں بھی جاننے ہیں۔ سرکار تسی او جے، کئیاں نے وچ آکھیا بھی سرکار تسی او جے جڑے کتیاں دے عاشق جے جی۔ ہن سید زادے نے ادب نال گل کرنی سی، بھاویں کتیاں دے عاشق سن۔ او میرے درس دا منڈا گیا پڑھن والا پرسوں چوتھے نہ پچھلا جڑا جمعہ سی نا، پچھلا جمعہ ہو گیا تے اوتھے انہاں دے ویڑے نا دو جناب ڈیرے باہر او دو کتے تازہ ترین لیا کے بننے کھڑوتے تھے، او نجات انہاں دی کتیاں دیاں تصویراں بنا لئیاں۔ او دے برادر شاہ کول پوچھا ویکھ جڑا نا اپنا اے کتے کیندے نے؟ اس آکھیا افضل شاہ دے۔ تو نا پیر جی اے تے آپاں انج نہیں سی پڑھیا بھئی یزید کتے سور لڑاوندا سی، یزید جناب رنڈیاں دے تے لونڈیاں دے ناچ گانے ویندا سی، آپاں تے انج سنیا سی۔ تے سرکار ویڑا حسین دا ہے تے کتے یزید والے کدوں آئے کھڑے نے؟ اظہر شاہ صاحب اگوں کہن لگے، مینوں جڑا بھی دسدا وہ آندا پیا اظہر شاہ چنگا بندہ ہے، میں اونوں بھی عزت نال سید زادہ بھی ہے ویسے تے ویسے بھی عزت نال او دا نام تاں لے رہا۔ وہ اظہر شاہ صاحب کہن لگے کہندے میں اس فلانے تے ڈمکانے، میں ہن ممبر تے او گل نہیں کردا جڑی انہاں نے کیتی جی، میں اس فلانے تے ڈمکانے نو 1000 واری روکیا ہے لیکن یہ نہیں ہٹدا۔ پھر جس ویلے اے چشتیاں نال گل پاؤن لگیا تے میں اس ویلے بھی منتاں کردا رہیا اوے ہٹ جا، لیکن اس دا ہے دماغ خراب، پتہ نہیں انہوں نے جڑیاں گلاں کیتیاں او کئی منڈا بھر لیا ہے تے کئی ایسیاں جڑیاں بھر نہیں سکیا۔ اور اظہر شاہ کہنے لگا میں تینوں دھیان لیا تو چشتیاں دا درویش ہے۔ اس آکھیا جی اسی تے جمعہ پڑھن واسطے آئے سا ایتھے تے اسی چلو آکھیا بھی چلو جناب دے زیارت ہی کیتی جاوی سید زادے دی۔ ہن یارو اندازہ کرو، میں پھر جڑا نا ایک تھان تقریر کردیا میں آکھیا پیر جی اوے افضل شاہ تو دین دا ٹھیکیدار کدوں دا بن گیا ہے؟ جھگڑا جا کتے لڑا تیرا ہوا کام ہے، دین دے وچ تیرا کام ہی کوئی نہیں۔ علم والا میدان لگدا ہے علم والیاں نال، ہن تیرے وچ جہالتاں نے، اللہ تعالیٰ دے فضل و کرم نال رب سونے سانو علم دی دولت دتی ہے، ٹھیک ہے نسبت نسب تیرا بھی رسول کریم نال ملدا ہے، میرا بھی رسول کریم نال ملدا ہے، لیکن رب العالمین دی بارگاہ دے وچ پروردگار اپنے پاک کلام وچ فرماوندا هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، علم والے اور بے علم برابر تے نہیں نہ ہو گئے، تے جدوں رب سونا سانو تیرے برابر نہیں سمجھدا تے نہیں فرماوندا اساں تیری برابری چاہیے کادے واسطے؟ ہاں جا کدھروں کوئی علم سکھ تے ساڈے کولے آ۔ پھر میں انہوں دعوت دیتی ہے، میں آکھا بھئی آدھی تحریک لبیک والیاں کولوں پوچھ لے، انہاں دے مولویاں کولوں پتہ کر لے، جے کوئی انہاں دے وچ کوئی علم دا پھکا ہویا تے او تینوں دسن گے پیر جی چپ کر تے بہ جا، ایتھے کوئی مبالے شبالے بندے ہی نہیں۔ لیکن جہالت جیسے سر چڑھ بول دیے پھر اس ویلے بندہ عقلوں انا ہو جاتا ہے جی۔ خدا جب دین لیتا ہے عقلیں چھین لیتا ہے جی۔ ادھر ویکھ ہن اے دسو بھی کیا یزید واسطے میرا ایک بھی لفظ تانوں او دی اچھائی دا سننے چاہیا؟ حالانکہ میں یہ گل کیتی ہے کہ پہلو یزید وچ عیب نہیں سن، او اس ویلے مجرم نہیں سی، اس ویلے نمازاں بھی پڑھدا سی، فلان بھی کردا سی، فلان بھی کردا سی، لیکن کس ویلے
جس ویلے آدے والد دا تابعدار سی سیدنا امیر معاویہ پاک دی حکومت تھی جس ویلے خود چوڑا ہوتے بیٹھا ہے نفس والا تھی ظالم قاتل فاسق فاجر بدکار سارا کچھ بن گیا یہ دا مطلب ہے بے یزید پلیت نو بچانا ساڈا مقصد نہیں ساڈا مقصد کنو بچاؤنا ہے او صحابہ پاک جنہ یزید دے ہتھاں تے بیعت کر لئی یا او سیدنا معاویہ پاک جنہ بیعت لئی یا عمر بن العاص جنہ نے بیعت یزید واسطے لئی یا جتنے بھی حضرات یزید واسطے بیعت لین واسطے علاقیاں دے مختلف گورنر بنے تے علاقیاں دے حاکم بنے تے انہاں نے جناب جڑا ہے او بیعتاں لیاں اس سارے مجرم نہیں بندے کیوں اس واسطے کہ اس لے یزید پلیت نہیں سی اس لے او دے وچ فسق فجور آیا نہیں سی لہذا او دے یزید پلیت ہے یزید ظالم ہے لیکن اے جڑے بیچارے نیک لوگ سن متقی لوگ سن صالحین لوگ سن معاویہ پاک کر گئے جتنے بزرگ صحابہ یا اہل بیت دے افراد وہ انہاں سارے نو یزید پلیت دی وجہ تو پلیت تے نہ آکھو او جویں 10 سال پرانے چور دے سنگی یار تے رشتہ دار سارے اُتے پہلو شک جاندا ہے کسے بے ایمان دا شک معاویہ پاک محمد بن حنفیہ عبداللہ ابن عمر تے عبداللہ ابن عباس ورگے نیکاں تے پاکاں دے خلاف نہ جاوے اساں تاں آکھیا ہوئے ہٹو پیچھے یزید مجرم جتھوں بنیا ہے اوتھے بنیا ہے اوتھے دا نام لو اس تو پہلے دا نام نہ لو تانوں گل سمجھ آ گئی ہے جٹاں نوں میں یزید دی حمایت کیتی ہے یا سیدنا امیر معاویہ پاک دی صحابہ پاک تے اہل بیت دی حمایت کیتی ہے یا یعنی او اہل بیت اطہار جنہاں نے شہادتاں پائیاں انہاں دی شاناں تے وراء الورا سن لیکن اعتراض کنہاں تے بن سکدا سی اس اہل بیت اطہار ابن عباس ورگے جنہاں بیعت یزید دی کر لئی محمد بن حنفیہ ورگے جنہاں بیعت یزید دی کر لئی میں انہاں دے دامن وی تواڈے سامنے صاف پیش کر دیتے بھئی او بھی یزید دے جرماں تے یزید دے عیباں دے بل واسطہ یا بلا واسطہ او شامل تے شریک ثابت ہو گئی گل سمجھ آ گئی گل ہن ادھر ویکھو یزید تے لعنت پئی کنا پائی نبی پاک دی امت دے بعض افراد نے ایویں یہود تے لعنت کنے پائی اللہ تعالی نے بھی رسول کریم صلی اللہ علیہ وسلم نے بھی اور سارے مومنین قاری قرآن نے بھی بڑا لعنتی کون ہویا بولو یزید کے یہودی بڑا لعنتی کون ہویا یزید کے عیسائی بنی اسرائیل ظالم قاتل فاسق فاجر بدکار کفار مشرکین جڑے بنے اچھا ہون یہ فتنہ ساڈے خلاف کھڑا کیوں کیتا گیا بس یہ گل سمجھا کے تو تواڈے کولوں اجازت لینی ہے اونچی بولو ذرا سبحان اللہ اس واسطے کہ سارے مسلمان کوئی بھی ایسا بندہ نہیں جڑا اہل بیت اطہار دے نال پیار نہ کرتا ہو انج ہے کہ نہیں بولو یار کیونکہ نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جڑا میرے نال پیار کردا وہ انہاں نال بھی پیار کرے کیونکہ میں انہاں نال پیار کردا اہل بیت اطہار دے نال لہذا سارے مسلمان مومن جڑے نے او انہاں نال پیار کردے نے فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى پاک رب العالمین نے فرمایا محبوب انہاں نوں فرماؤ میں تواڈے کول کوئی اجر اجرت تواڈے دین دیون دے بدلے نہیں منگدا لیکن اگر تساں میرے نال محبت کردے ہو میرے احسان مند ہو تے پھر میری اہل بیت دے نال میرے قریبیاں دے نال او مودت اختیار کرو بہت اعلیٰ قسم محبت دی بہت اعلیٰ قسم مودت آکھیا جاندا ہے ادھر ویکھ ہن ہر مومن بندہ اہل بیت اطہار نال پیار بھی کردا ہے تے اہل بیت دے پیار دی وجہ تو اہل بیت دے قاتلین اہل بیت نال نفرت بھی رکھدا ہے ایویں ہن جنہاں نے یہودی تعلیم نو جائز قرار دیتا تے اسی کھول کھول کے لوکاں نو دسیا ہوئے لوکو اے ویکھو اے یہودی دا پلڑا مارن والے جے اے یہودی تعلیم پھیلاون والے جے اے یہودی تعلیم دلواون والے جے اساں شیشہ کیتا ہوئے لوکو ویکھو
رسول کریم دے در دی غلامی چھڈ کے اے انگریز چوڑیاں دیاں غلامیاں تے لگ گئے جے جدوں اساں کیتا واضح ہن انہاں اسی آکھیا وے لوکو او رسول اللہ دے نظام مصطفیٰ نو چھڈ کے انہاں دے وڈے وڈے ملوڈے او یہودی تے عیسائی دے بنائے نظام جمہوریت وچ وڑ گئے جے جس لے اساں لعنت بھیجی اس نظام دے اوتے تے اس نظام دی واسطے حاصل کیتی تعلیم دے اوتے اور اس نظام تے تعلیم دے چلاون والیاں دے اوتے تے نظام تعلیم پھیلاون والیاں دے اوتے ہن جگ نو عقل آونی شروع ہو گئی اوئے یار اے کیڑے نے او جڑے آدے آپ نو کہندے سن لبیک یا رسول اللہ ہم آپ کی غلامی کے لیے حاضر ہیں انہاں دے کرتوت تے اے نکلے پے نے بھئی انہاں دے وڈیریاں تو رکھ تے نکیریاں تک سارے یہودی دی تعلیم تے خوش یہودی دے نظام تے خوش یہودی دے جناب علی ہر ایک شے بلکہ انہوں الٹا آدھے دھیاں پتراں نو سکولاں چوری کھڑن یہودی دی تعلیم عام کر دے پینے ادھر ویکھ مینوں رات کسے نے ایک ویڈیو بھی کھوائی جو ویڈیو بنتے یوٹیوب تے نیٹ تے سٹی پئی ہے سکول دیاں فارغ التحصیل دی سید زادیاں جڑیاں تواڈے ملک وچ فلم سٹار تے کنجریاں تے ایکٹر تے ڈرامے کرن والیاں بڑیاں پیاں نے دی سید زادیاں دے نام گن کے مینوں اس نے سنا یار ایمان نال دسو مسلمانوں جنہیں ویکھنا ہوے گل ویکھنی ہوے صرف ایہو ہی لفظ ویکھ کے لکھے یوٹیوب دے اوتے کہ وہ بھی سید زادیاں جڑیاں فلماں دیاں ایکٹراں نے وہ لکھے ہوئے آ جان گے تے پھر ویڈیو آوے گی تے ویڈیو دے اوتے لکھیا تے پھر نال جڑا ہے وہ تانوں دکھا بھی دین گے تے دسن گے فلانی جنہاں دے وچوں ایک غالباً میرا کہ کی اس دا نام ہے کنجری جی میں وی نام میرے کولے سارے نام لکھے پے نے میرے کولے انہاں دے جڑے جڑے کرتب تے جڑے جڑے کرتوت نے وہ میں کاپی بھول آیا گھرے نہیں تے میں ایتھے ہن ساری فہرست تانوں سنا دینی سی جی صرف او عورتاں جڑیاں آکھدیاں نے اساں سید زادیاں جنہاں وچ کوئی بخاری نے کوئی کاظمی نے کوئی امام حسن عسکری دی اولاد عسکری نے کوئی جناب تینوں دسدا پیاں بھی کوئی نہیں بچن دتا انہاں بے غیرتاں نے انہاں سید زادیاں نو چھکیا تے سکولے پایا تے اس طرح دی بے حیا چ بنایا کہ سب تو زیادہ فحاشی تے بدماشی تے عیاشی او انہاں کنجریاں دی وکھائی تے نال دسیا بھی اے سید زادیاں دی ہن ایمانداری نال مینوں دسو یارو ادھر ویکھو یار میری بیٹی ہوے کیا میری عزت ہے کہ نہیں تہاڈی بیٹی ہوے تہاڈی عزت ہے کہ نہیں تے اللہ نہ کرے کسے دی دھی بہن دا کوئی برا فعل معاملہ سامنے آ جاوے تے کیا اس دی عزت تے حرف آوندا کہ نہیں ہیں یار میں صرف اینا پوچھنا کہ انہاں جڑے نام نہاد سید زادے نے انہاں کنجراں نو آدھی عزت دا خیال تے ہے نہیں سی کم از کم لوکاں نو اے تے نہ دس دے بھی اسی سید زادے ہیں پر رسول کریم دی عزت نو برباد کرن والا ہاں کنجریاں دے مینوں نے بیانات باقاعدہ سنوائے او دسدی پئی ہے کہ میں جناب فلانی سید زادی ہاں تے ساڈے ماحول دے وچ جڑا ہے او سانوں اینو حرام سمجھدے نے تے آکھدے نے مذہبی لوگ نے تے آکھدے سن بھی لعنت ہے کی کیتا ہے لیکن میں پھر بھی ایڈی ڈھیٹ بنی ہاں بھئی جناب میں جڑا ہے او فلم سٹار بن گئی ہاں اے بیان وی میرے کولے او جناب علی منڈے نے بھیجے نے تے میں او سارے او ویکھے نے تے میں او سن کے تے میں کناں نو ہاتھ لائے پروردگارا کدے تے انہاں دی اماں پاک تے او سی جڑی سیدۃ النساء العالمین او جڑی قیامت دے دن گزرن گیاں تے پروردگار فرماوے گا غضوا ابصارکم یا اہل المحشر او میدان محشر والے نظراں نیویاں کرو محمد کریم دی لاڈلی گزرن لگی او یار ایمانداری نال دسو میرے سجنوں اللہ تک دے قرآن تے رسول کریم دے فرمان دی تعلیم دے نال تیار ہویاں اما سیدۃ النساء العالمین آدھے جد کریم کو تعلیم لئی ہاں متا سمجھیا جے بھی اج مدرسے تے سکولاں دے وچ تعلیم لین واسطے دھیاں نو بھیج دیے کیونکہ اما فاطمہ الزہرا دی علیہ باللہ سنت ہے نا
آدھے ابا جی کریم دے کولو لئی تعلیم دین دی تے ایڈیاں شرم و حیا والیاں پاک دامنا جنتی عورتاں دی سردار بی بی تے دوسرے پاسوں ویکھ اج انہاں دے نال ہی نسبت تے نسب تے تعلق رکھن والیاں سید زادیاں تے او جا کے تے کوئی مدیہ شاہ بن گئی تے کوئی سید نور بن گیا کنجر. ایمانداری نال دسیا جے وہ یزید ایڈا پلیت سی کہ اس نے اہل بیت اطہار دا قتل کیتا کروایا تے او دے پنے پیا لیکن اس نے اہل بیت اطہار دیاں بیبیاں پاکاں جیڑیاں دمشق پہنچیاں شام وچ انہاں نو واپس عزت نال مدینے ٹوریا کہ نہیں. رسول کریم دیاں عزتاں تے برباد نہیں کیتیاں اس یزید پلیت نے ہیں. ہن میں کہندا پیا پھر کیونکہ یہ ہوئی گل کرن دے نال وہ ساڈے بزرگاں دے خلاف ایک فتنہ تے فساد کھڑا کیتا انہاں جاہل کٹیاں تے بے غیرت سیداں نے جنہاں نے آدیاں عزتاں تے سانبیاں نہیں تے زباناں مارن واسطے کھڑے ہو گئے نے. میں بولنا او تواڈے نالوں او یزید چنگا جن نے رسول کریم دی عزت برباد نہیں کیتی بھویں قتل اہل بیت کیتا ہے. او بے غیرتو تساں رسول کریم دی عزتاں نو کنجریاں بنا کے عیاشاں دے سامنے بدماشاں دے سامنے جہان دے دلے تے بے غیرتاں دے سامنے نچوا کے مجرے کروا کے پیسے کمائے. او دلے تواڈے نالوں یزید چنگا سی جن نے رسول کریم دی عزتاں واپس مدینے توڑ دتیاں سن. عزتاں تباہ نہیں کیتیاں سن. بے ایمانو تسی تے عزتاں بھی تباہ کرنا. کیا سکول وچ مینا بازار ہوندا پی ٹی شو ہوندا ہے سکول جاون والیاں نچدیاں نے تے کیا سید دادیاں جڑیاں جاندیاں نے او نہیں نچدیاں. اے تیرا جڑا اگے تیرے روڈ دے اوتے کھلوتا ہے سکول رناں دا چشتیاں دے اورلے پاسے دانش کنیریا دا بنایا ہے عیسائیاں دا سکول. اے بہاول نگر دے وچ بیٹھن والے سید دادے انہاں دیاں دھیاں پڑھن واسطے جاندیاں. میرا گزر ہویا مینوں کسے دسیا بھی یار اے صورت حال ہے. میں انہاں دے کولے گیا میں آکھا یار تواڈے نال تعلق داری ہے ماڑی موٹی دور دی رشتہ داری بھی ہے تے تانوں پتہ نہیں ہے بھی دانش سکول والےاں نے آکھیا ہے بھی جے کوئی لڑکی سر تے دوپٹہ نہ لے تے آوے کوئی منڈا داڑھی چہرے تے رکھ تے نہ آوے. تسی اے علاقے والے بیٹھے ہو کیا واقعی اس سکول دی شرط ہے کہ نہیں؟ کئیاں نوں پتہ لگیا ہے کہ نہیں لگیا؟ اچھا ہن میں اونوں سیداں نوں آکھیا او میں آکھیا یار تسی یہ کی کیتا ہے دانش کنیریا دے سکولے بھیج دیتا نے تانوں کو مسلیاں دا سکول بھی نہیں سی لبیا. سکول تے ایک الگ ہی لعنت ہے بھاویں کو مسلے دے کولے ہوے بھاویں کسے کافر دے کولے ہوے لیکن تانوں تساں پرلے درجے دے بے غیرت جا بنے جے جو عیسائیاں کولے پڑھن واسطے. ہن اگوں پتہ کی کہن لگے او جا مولوی تھانوں کی پتہ ہے ہن تعلیم نہ لویے تے کی تھیاں ایویں بیٹھے رہن تے رشتے نہیں لینے. میں کہا یار اے دسو بھئی انہاں سید زادیاں دھیاں دے سر تے دوپٹے پوائے کہ نہیں؟ کیا رسول کریم تے رسول کریم دی پاک بیٹی سیدۃ النساء العالمین دی چادر تطہیر نہیں جڑی سیدہ تے ساریاں بیبییاں دے سر دے اوتے چادر ہے ہیں. میں آکھا جاہل ہو اوے اما فاطمہ الزہرا پاک دی چادر نو اتار کے پاسے چ سٹیا جے تے ننگا سے جاٹا کڈا کے دھی نو سکولے چ ٹوریا جے کیوں؟ کیونکہ تانوں انگریز دی تعلیم چاہیے. ہن اے دسو جڑا سید آدی اما نو بھول گیا آدھے بابے علی پاک نو او دین دا ایک حکم بھی قضا نہ کرن دین بابے دے عمل تے طور طریقے بھول گیا. نانے پاک رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دین نو نسیہ منسیہ بلایا چ کیتا کنڈو پیچھے سٹیا تے دیاں نو سکولاں دے وچ بھیج کے تے سید زادیاں نال اے حال کیتا جڑا تواڈیاں اکھاں دے سامنے ہے. ہن مینوں ایمانداری نال دسو وڈا مجرم کون سی یزید یا اے اج والا پلید؟ یزید نے ادھر ویکھو سیانے کہندے نے جدوں عزت تے بن جاوے نا عزت تے بن جاوے تے بندہ کہندا چل میں جان دے سکنا لیکن میں آدھی عزت برباد نہیں ہون دینی. کی مطلب ہے عزت زیادہ جان تو قیمتی ہوندی ہے. اہل بیت اطہار دیاں پاک تے مقدس جاناں قتل اس ملعون نے کیتیاں لیکن جاناں تو قیمتی جڑیاں عزتاں سن اس نے حفاظت دے نال واپس مدینے
اج والے یزیداں نے کی کیتا؟ انہاں نے جانا اہل بیت والیاں قتل تے نہیں کیتیاں، لیکن انہاں نالوں بھی زیادہ قیمتی عزتاں اج او عیاشاں دے سامنے، بدماشاں دے سامنے، بے غیرتاں دے سامنے، وہ کتنے سٹیج ڈرامے، ہر کوئی آدھی شادی دے اوتے کوئی میرا کنجری نو سدی کھڑوتا، کوئی اگلی کنجری نو، کوئی پچھلی کنجری نو سدی کھڑوتا ہے۔ ہن ایمانداری دے نال دس بھی جیڑیاں او وچ سید زادیاں ہے نے نچن والیاں تے او جسڑے عیاشاں دے سامنے مجرا کردیاں ہوسن، اس عزت نو رولن والا ایمان نال دس اوئے یزید تو بھیڑا ہے یا کوئی جناب کو وقت دا امام غزالی آخی ہے سو ہیں؟ اینی گل اساں آخیے کہ عزت بچاؤ۔ ہن انہاں نے کی کیتا؟ انہاں آکھا انہاں نوں آکھو یزیدی نے، اے یزیدی نے کیوں؟ عوام دے دل وچ اہل بیت دی محبت تے اس محبت دا فائدہ اٹھاؤ، اس محبت دی وجہ تو جڑے قاتلین اہل بیت نے انہاں دی ہے نفرت، تے جدوں تسی انہاں دا نام انہاں اوتے تھپ دیو گے تے نتیجہ کی نکلنا ہے؟ لوکاں نے کہنا یزیدی نے چل انہاں دی گل نہیں سن دے، یزیدی نے چل انہاں دی گل نہیں سن دے، چل نہیں گل سن دے۔ جدوں لوکی گل نہیں سنن گے تے ساڈی یہودیت دے اوتے پردہ پے جائے گا۔ قالوا قلوبنا غلف، ساڈے دلاں اوتے جویں پردہ یہودیاں آکھیا سی پیا ہویا، انہاں آکھیا بھئی مڑ ساڈیاں برائیاں تے ساڈیاں بے غیرتیاں اوتے بھی انج پردہ پے جاسی۔ کیوں؟ جے چشتی آئے انہاں تے چیر پاڑ کے رکھ دینا ہے نبی پاک سرکار دی عزت رولن والے کتیاں نو۔ انہاں نے تے جناب علی دین دے دشمناں نو کھول کے تے ننگا کر کے وکھا دینا ہے، جگ نو اے ویکھو بے غیرت انج دے جے۔ انہاں نو نہ آن دیو پنڈ وچ، بلکہ آکھو یزیدی نے، یزیدی نے، یزیدی نے۔ کیوں؟ او یزید دی نفرت دا نام لواں گے تے ساڈی یہودیت لک جائے گی۔ میں آکھا پترا ویکھ لے، سانو لاکھ وار یزیدی آکھ، اساں تیری اس گل دے پیچھے نبی دا دین بیان کرنا روک نہیں سکدے، اسی پردے کھول کھول کے تیری یہودیت جنگ تے رکھ دے۔ اپنا جوگی تے گوانڈ بلاوے جی۔ ہن میری تقریر دے متعلق کسے نو کوئی اعتراض ہے؟ اٹھ کھلو۔ کسے نو میرا ایک جملہ ایسا لگیا ہوئے جڑا میں صحابہ پاک اور اہل بیت دی عزت دے خلاف کیتا ہوئے، اٹھ کھلو۔ کسی نے کوئی ایک جملہ ایسا لگیا ہوئے جڑا میں قرآن حدیث اور دین دی مخالفت والا کیتا ہوئے، اوٹ کھڑوے۔ رسول کریم دی عزت دی مخالفت والا کیتا ہوئے، اوٹ کھڑوے۔ میں نے آکھے پیر جی ہے تیرا جملہ، لیکن جدوں میں ہر گل او کیتی ہوئے جدے نال رسول کریم دی عزت بچے، جدے نال سیداں دیاں دھیاں گھرے پردے چ بہ جان، جدے نال امت مسلمہ دی عزتاں بچن، جدے نال اللہ تعالی دا دین اسلام دی تعلیم پھیلے، یہودیت دے منصوبے او فنا ہون تے ختم ہون، تے پھر کوئی سانو آکھے یزیدی ہے تے میں آکھاں گا جے صحابہ پاک دی عزت بچاونا، اہل بیت دی عزت بچاونا، اور میں آکھاں گا کہ اگر نبی سونے دے دین دی حق والی گل کرنا اے کم ہے یزید دا تے پھر میں یزیدی ہاں، تے جے اے کم ہے حسین دا تے پھر اللہ تعالیٰ دے فضل و کرم نال ناچیز غوث پاک میرا دا پتر اے حسنی حسینی سید اے تے ہور کوئی چوکے ادھر ادھر والے باقی جتنے ساڈے خطیب نے غیر سید طبقہ او تے گل نہیں کرن گے، لیکن مینوں پتہ ہے میرا آدھا ویڑا ہے تے میں آدھے ویڑے دی صفائی آپ ہی کر جی۔ مینوں پتہ ہے تسی آدھا گھر، ہر کوئی آدھا گھر صاف رکھدا ہے، ہر کوئی آدھے گھر دا گند باہر سٹدا ہے، ہر کوئی آدھے گھر دے وچوں گند کڈدا ہے۔ یہ میرا گھر ہے، مینوں پتہ ہے جڑا اندے وچ گند وڑیا کھلا ہے او میں کڈنا ہے، تے اے گند کڈھن واسطے اساں آدیاں زباناں کسے دے پھیلائے ہوئے فتنیاں دے پیچھے بند نہیں کرنیاں، لہذا اسی یہودیت نو ہور رگڑا پھیراں گے، یہودیت نو ہور رگڑا پھیراں گے۔ ہاں جے یہودیاں دے خلاف اٹھنا تے بولنا
یہ یزیدیت ہے تے پھر ہاں سمجھ لو اسا یزیدی ہیں، لیکن اگر یہودیت عیسائیت دی تعلیم نو مٹاونا اے حسینیت رب دے قرآن دی تعلیم دینا دلوانا تے عوام نو اس دے وال مائل کرنا اگر اے حسینیت تے یاد رکھو اللہ دے فضل و کرم دے نال اج دے دور وچ ساڈے چشتی تو وڈا حسینی کوئی نہیں تے دے در دے نوکراں او دے در دے نوکراں نو یزید نال تعلق کوئی نہیں، حسین دی محبت کو سوا انہاں دے پلے کو گل دی سمجھ آ گئی ہے، میرا موضوع سمجھ آ گیا ہے۔ موضوع دا عنوان کی سی؟ یزید کی آڑ میں یزیدیت کی آڑ یا یزید کی آڑ میں یہودیت کو، یہودیت کا تحفظ کہہ لو یا یہودیت کو چھپانے کا فتنہ اے کہہ لو، وہ تو میں گل سمجھا دیتی ہے کہ اصل اے یزید دے نا دی آڑ لے کے تے آدھی یہودیت لکاونا چاہندے نے۔ اساں اللہ تعالیٰ دے فضل ساڈیاں عزتاں کی عزتاں نے تھانوں مینوں اگر کوئی بندہ ایتھے اٹھ کے ہن کہہ دیندا یزیدی ہے تو تے کیا میں او دے کہن نال ہو جانا؟ مینوں کوئی 400 گال کڈے نہ خدا دی قسم ہے میں اونوں اگوں پلٹ کے ایک گال بھی نہیں کڈاں۔ اے مبالغے کرن والیاں دا بوتھا ویکھ، میرے کولے آن تو پہلو انہوں نے فون کرا تے دھمکی ایتھے آ منڈے دے موبائل دے وچ فون تے پہلے دھمکی لوائی ہے تیریاں لتاں وڈ دیاں گے تینوں یہ کر دیاں گے تو ساڈے پیر دے خلاف بولے ہیں۔ میں آکھیا پتر تیرا پیر بھی نسے گا تے تو بھی نسنا ہے، تیرے ارگے کتیاں دے ہاتھ وچ موت نہیں پئی، موت میرے پروردگار دے ہاتھ، زندگی بھی میرے پروردگار دے ہاتھ۔ اصلے نال چاہ تے آئے نے مبالے واسطے تے اینی جرت نہیں ہوئی بھی 3 کلے اگیرے آتے اندر نال بیٹھ تے گل نہیں کر لوی۔ میں سجدہ رہا، میں 18 بندے بھیجے نے، میں آکھا جاؤ انہاں دا استقبال کرو تے انہاں نوں آکھو تواڈے واسطے روٹی پکی پئی ہے، لنگر پکیا پیا، کیوں بھائی دیگاں پکیاں سن؟ میں آکھیا کہ نہیں انہاں نوں لے تے آؤ۔ اچھا جی، ایک بالکل جاہل مولوی نامی عبد الرحمن میں چیلنج کیا مبالغہ اور توہین اہل بیت اللہ معاویہ سرکار تھوڑا بیان کرنا ثبوت سب کے پاس موجود ہے۔ اچھا اچھا ٹھیک ہو گیا، وہ مینوں پتہ ہے۔ ادھر ویکھو یار، اگر کوئی ہوئے نا علم والا اس مسئلہ یزید دے بیان کرنے دے وچ کیا سنیاں دے کولے مولوی عبدالحمید خانے والی تے مولوی حنیف قریشی تو سوا کیا ہور کوئی مولوی عالم کوئی نہیں؟ دو جاہل کٹے انہاں نے مشہور مولویاں وچوں دو جاہل کٹیاں نوں استاداں دے خلاف کھڑا کیتا، دوویں نک دی کھا کے سوائے گالی گلوچ کرن دے کوئی جواب نہیں دے سکے۔ جی کوئی جواب نہیں دے سکے۔ جسڑے وڈیرے تے چپ کر گئے نے تے منہ تے لا لیاں نے ٹیپاں، ہن چوہے نکے نکے بھوکن گے۔ یہ تے وہی گل ہے، وہ حدیث مبارکہ پتہ نہیں کیڑی حدیث دی کتاب دے حوالے نال استاداں نے بیان فرمائی سی، فرمایا بھی بنی اسرائیل دے کولے کوئی گیا مہمان تے او مہمان جناب علی جڑا جسلے پہنچیا تے ہن او مالک میزبان نال سی، مہمان نو لے کے تے جسلے گھر وچ وڑن لگیا ہن کتی جڑی بیٹھی ہوئی انہاں دی راکھویں کتی سی تے او جناب علی او نے ویکھیا بھی مالک میرا نال ہے تے مہمان نو لے کے جان ڈیا ہے، کتی تے کر گئی چپ۔ او کتی شومن والی سی، گبن سی، اون دے ڈھڈ وچ پیسن گلورے تے او کیتیاں من پھٹے منہ وئی کتی چپ ہے، گلورے بھوکی اوندے۔ سرکار نے فرمایا ایو ہی آخری وقت دے میری امت دے آخری اور قرب قیامت دیاں نشانیاں وچوں ایک نشانی ہوسی کہ علماء جیسے گل کرن گے تے اس لے جڑا علم والا ہوسی او سنسی تے چپ رہسی تے جڑا گلورا ہوسی ٹم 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 او بھاویں کوئی ہے۔ میں ایک اس بندے دا جدے تسی سوال پوچھیا میں او دا نام نہیں پہ لیندا، میں ساریاں دا نام پہ لینا جتنے گلورے نے، میں سارے نو گلورا پہ آکھنا۔ کوئی علم ہووے تے ایک گل اپنے علم نال پیش کرو،
وہ فون دی ریکارڈنگ میں سنی ہے جدے وچ اے فرما رہے ہیں بھی میں تے یزید تے لعنت بھیجنا لیکن تو چیلنج کیڑی گل تے کیتا ہی اخے میں اس گل تے کیتا تسی یزید دے حق وچ جو ظالموں کو ایک جملہ ساڈا پیش تے کرو جڑا اسی یزید دے حق وچ بولیے اسی اج بھی آندے پئے کل بھی آکھدے تھا یزید فاسق ہے یزید ظالم ہے یزید قاتل ہے یزید ملعون ہے یزید دے ہر فعل تے ہر لعنت تے ہر نحوست تے لعنت بھیجنے آسا تے مڑ تینوں چیلنج کرن دی کیڑی لوڑ پئی ہے وہ ایویں ہی ٹوں ٹوں کرن والا وہ افضل سی تے ایویں ہی ٹوں ٹوں کرن والا اے ہے تے ایویں دے ٹوں ٹوں کرن والے ہور بھی بتھیرے نے میں انہاں سارے گلوریاں نو آکھنا او گلوریو آن میں چیلنج کرنا جس یہودیت دی تعلیم دے تحفظ واسطے تساں ٹوں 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 پہ کر دے جے آؤ میں چیلنج کرنا تسی آکھو یہودی دی تعلیم این اسلام ہے میں آکھاں گا یہودی دی تعلیم این کفر ہے اور اے دے اوتے آن کے مبالغہ کرنیا نبی سرور دی سنت دے مطابق جویں سرکار نے فرمایا تھی یہودیاں نو کرو اپنے واسطے بد دعا شالا تھا مر جائیے ذلیل ہو کے یہودیاں نہیں سی کیتا نبی سرور فرمایا تھی پروردگار فرماؤدا قل تعالوا ندعو ابناءنا وابناءكم وانفسنا فرمایا ساتھ آدھے گھر آلیاں نو آدھے بالاں نو آدھیاں نشاؤنا و نشاؤکم آدھیاں عورتاں نو آدھے آپ بھی آ جاؤ تے اوتھے پھر بد دعا کران گے مولا جڑا جھوٹا ہے جڑا کذاب ہے جڑا دجال ہے اس نو ذلیل کر کے موت دے دے اے ہے مبالغہ تے اے مسئلہ ہے کفر اسلام والا لوکاں دے ایمان عقیدے برباد کری ہوندے ہو جاہلو تانوں پتہ ہی نہیں مبالغہ کتھے ہوندا ہے آج تک نہیں جواب آیا میں پوچھا سی مبالغہ دے وجوب دے جناب جڑا ہے وہ لوازمات کی نے شرائط کی نے علم ہوے تے جواب دیو ہن میں کہندا پیا جاؤ چیلنج ہے مائی دا لال کوئی جمع ہوے جڑا وہ آن کے ناچیز دے نالے اس گل دے اوتے کرے وہ آکھے کہ سکولی تعلیم جو اس دے وچ نصاب دے وچ جو لعنتاں جو بکواسات پڑھائیاں جا رہی ہیں نے جو کفریات پڑھائے جا رہے ہیں یہ سب کچھ عین اسلام ہے میں آکھاں گا جو لعنتاں جو کفر جو بے غیرتی جو بے حیائی پڑھائی جا رہی ہے وہ کفر تے بے غیرتی تے بے حیائی ہے اور مسلماناں دے بالاں واسطے اے تعلیم نقصان دے ہے اس صحیح گل دے اوتے آ جاوے تے مباہلہ کرنے سنت دے مطابق تے پھر ویکھنے سالچ ذلیل ہوتے کتے دی موت کون مردا اے سنت مباہلہ جی یہودیاں نال بھی نبی پاک سرکار نے فرمایا تے عیسائیاں نال بھی فرمایا تے انہاں یہودیاں تے عیسائیاں دے ایجنٹاں نال میں رسول کریم دا دو طرف پھر چیلنج پہ کرنا جو یہودیت اور عیسائیت کے حق میں بھونکنے والے کتے ہیں رسول کریم کا بیٹا پھر سے کہہ رہا ہے جیسے رسول کریم نے عیسائیوں اور یہودیوں کو مباہلے کا چیلنج کیا تھا وہ بھاگ گئے اگر تم یہودیوں اور عیسائیوں کی تعلیمات کے حامی اور بچانے والے ہو تو آؤ میرے سامنے دیکھتا ہوں میرے سامنے کون آتا ہے اللہ دے فضل و کرم دے نال روئے زمین ہی اے تھے دین والے بچے کنے کنے پتر روئے زمین اللہ جل شانہ صدقہ حبیب کریم علیہ التحیت و تسلیم دا عمل دی توفیق عطا فرمائے اور پاک پروردگار حکیم صاحب اور انہاں سارے ساتھیاں انہاں دے والد بزرگوار انہاں دے تمام اہل و عیال دی جو خدمت قبول فرماوے آخر دعوانا الحمد للہ رب العالمین مصطفیٰ